میرا حسن۔ ڈھکن لا دیو، نالے ایہدا رجا ہو جائے گا۔ چلو۔ تاڑیاں استاد جی واسطے، زوردار۔ ایہہ آ لے۔ اک کیہڑی؟ بچہ تڑفیا، بوٹی کیہڑی سی ایہہ؟ لو جی، میرے کول لکھا لو، ایہناں نے ساری کڑاہی بنا کے نا فیر سویرے دال منگاؤنی استاد۔ السلام علیکم ناظرین، آپ دیکھ رہے ہیں سجاد جانی کوکنگ۔ میں آپ کا کک سجاد جانی، میرے ساتھ میری کوکنگ والی ساری ٹیم۔ ٹھیک ہے جی، اور آج ہم آپ کو ایک بہت لذیذ، مزیدار اور انگلیاں چاٹنے والی ریسیپی چکن کڑاہی، جو آپ بازار سے کھاتے ہیں، اکثر آپ کو مزہ آتا ہے، اکثر نہیں آتا، اور بنانی سکھائیں گے۔ سب سے پہلے میں آپ کو بتا دوں کہ میں نے کیا کیا چیزیں منگوائی ہیں۔ سب سے پہلے 1 کلو چکن، گھی، جو جو چیزیں آپ کو چاہیے، چار سے پانچ ٹماٹر، تین سے چار پیاز، یہ ایک تھوم، ہری مرچ، دہی اور یہ کڑاہی۔ اور سب سے پہلے میں دعوت دوں گا بھائی صاحب، چکن کڑاہی بنانی ہے، ڈائناسور نہیں کٹنا۔ دراصل ہم پوری تیاری کے ساتھ آئے ہیں دی جانی چکنز میں۔ یہ پوری تیاری کی، کل ایک میری ریسیپی جو خراب ہو گئی تھی، لیکن آج میں پوری تیاری کے ساتھ آیا ہوں اور اس میں آپ میری مدد کریں گے، میں آپ کا اسسٹنٹ ہوں۔ نہیں، نہیں۔ ہاں، آپ نے میرے اسسٹنٹ کا مطلب ہوتا ہے کہ آپ سیکنڈ ہیں۔ ہاں جی۔ چڑھ کے نہیں آنا پلیز، ٹھیک ہے؟ اوکے۔ آگے میں ہوں، میں کرتا دھرتا میں ہوں، آپ نے پیچھے رہنا ہے۔ ایسے ہی۔ اوکے؟ ادھر آ۔ ایہہ کی؟ استاد جی، مشکل حالات کوئی وی آ سکدا، وچ کوئی شے، نٹ ڈھلا، یہ وہ، پیاز کسنے۔ پیاز کسنے نہیں، پیاز کھولنے آ۔ پھڑ، سب توں پہلے جاؤ، ایہہ وی پھڑاؤ، ایہہ وی پھڑاؤ۔ تے پیاز کیہدے نال کٹنے نیں؟ تیرے کول کچھ نہیں؟ اوہ وی پھڑا دے۔ سب سے پہلے جاؤ واش روم میں، دو سے تین بار ہاتھ دھو کے آؤ۔ چلو، ہاتھ دکھاؤ۔ میں دھوتے ہتھ۔ نہیں۔ میں قسم والی گل۔ نہ، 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 نہ۔ ہاتھ دھو کے۔ ہم نے دھوئے ہوئے ہیں۔ میں کہنا اکٹھے ہی چلیے، تسی وی نہیں دھوتے۔ میں فل، ایہہ دیکھو، میرے ہاتھ دیکھو، اپنے ہاتھ دیکھو۔ آہو۔ یہ دیکھو، نہ، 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 صابن سے ہاتھ دھو کے آؤ۔ لیکن تسی ٹوپی نہیں پائی استاد جی، ایہہ وی تے ویکھو نا۔ ہاتھ دھو کے آ۔ اوہ ذائقہ نہیں رہنا فیر اوہ۔ چل۔ سائیں، ٹوپی تے پاؤ، وال اڈ کے پینے، ٹوپی پاؤ استاد جی۔ نہیں، میرے وال نہیں اڈ کے پیندے۔ تے ٹوپی کتھے تہاڈی؟ تسی ہتھ دھوتے؟ بھا جی، ارے آؤ۔ ادھر آؤ۔ ہتھ دھوتے؟ میں پڑھائی کرن ڈیا، دھو کے ہی آیا ہن، پڑھائی کرن ڈیا میں۔ اللہ معافی ختم دواؤن لگے آں۔ اللہ معافی دے، تسی جیہڑا کھے خرابہ کرنا، میں دعا منگ۔ کھے خرابہ نہیں کرنا، اس قسم دی لذیذ کڑاہی بنا دیاں گا، انگلیاں وی چٹیں گا اج توں۔ اپنیاں؟ ہاں، جا۔ او یار، دھونی صاحب، ہاتھ دھو کے صاف کرتے ہیں، تولیہ کوئی نہیں تھا اندر پڑا ہوا؟ تو پھر؟ استاد جی، میں ہتھ دھوتے، میرے راہ چ فیر گندے ہو گئے۔ میں فیر دھو کے آیا، ہنی میں دھو کے آیا۔ میں ہتھ نہیں دھونے، میرا نہ تسی بھانڈیاں نوں لوایو ہتھ بھائی، میں دھونے۔ تیرا میں لواؤنا وی نہیں، تیرے میں ویسے ہی دھواؤنے آ۔ تیرا ہتھ بھانڈے نوں، پاگل دا پتر آں میں؟ اچھا، بئی ایہناں چوں اک چیز نوں وی توں ہتھ لا جاویں۔ بھا جی۔ گوبھی پاؤنی وچ، گوبھی؟ ہاں جی؟ گوبھی گوشت؟ نہیں سر، صرف چکن۔ بھا جی۔ او لو جی ناظرین، نونی صاحب۔ اوہ تہاڈی کندھ ہی گندی اے، میں دھو کے آنا، کندھ نوں لگ جاندے ہتھ، فیر میں ہن دسو کندھ پرے کرانی پینی۔ میں ایتھے دھو لینا۔ نونی صاحب۔ اوہو، ایہنے خراب کر دینے ہیں جی۔ اس کو کاٹنا ہے۔ تین سے 3.5 پیاز، چھوٹے چھوٹے چار، اور اگر یہ ڈالنا ہے، یہ ڈالنا ہے، یہ ڈالنا ہے، تین پیاز چھیل کے، کاٹ کے، مطلب بہت بریک نہیں کرنے، یعنی چار چار پیس کر کے تین پیاز، ٹھیک ہے؟ لے کے آؤ جلدی، چلو۔ ایہہ لا۔ بھا جی، پکا کچھ کہ نہیں؟ فیصل صاحب۔ ہتھ دھو لئے میں سارے۔ تن توں چار ٹماٹر لیراں کٹو۔ اوکے۔ اودھر، اودھر کتے پچھے جا کے۔ میں کہیا بھائی کوکا۔ میں لہسن چھیلوں؟ جیہو جیہے پکان والے، اوہو جیہے کٹن والے۔ میں کہیا بھا جی نال منگاواں کچھ پکا؟ بھا جی، فیصل صاحب، ایہہ میں سب توں پہلے پاؤنا اے، مینوں پھڑا دیو۔ ایہہ منہ چ کی اے؟ او یار، توں ٹماٹر دے جا، میں سب توں پہلے ٹماٹر پاؤنے آ۔ بھا جی، میں کی کٹاں؟ توں بھکھ کٹ۔ لے جی ناظرین، تین سے چار ٹماٹر میں نے کاٹ لیے ہیں۔ اب جناب، اس کو ذرا پانی اس کا بالکل خشک کرو بیچ میں سے، ادھر سے، ادھر سے پانی۔ ادھر آ۔ شراب دا گھٹ لے لو، میں تے اک منٹ ٹھہر جا۔ بھا جی، پکا کچھ کہ نہیں؟ میں کہندا روٹیاں منگا لئیے جلدی، پہلے روٹیاں۔ اے پھڑ، اس کو چھیلو، اچھی طرح چھیل کے اس کو بعد میں میں تمہیں بتاتا ہوں۔ چلو جلدی کرو، یہ دونوں ادھر کھڑے ہو کے چھیل لو۔ بسم اللہ الرحمن الرحیم۔ امی کول جانا، امی کول جانا۔ مرچاں میرے نک تے چڑھ گئیاں۔ ٹرالا کڈھا لو۔ ساڈے تے نہ چھٹے پین۔ لو جی، کک وڈھیا کچن دی چھاویں۔ بھائی، پکا کچھ کہ نہیں؟ بسم اللہ۔ یہ ناظرین، یار، کی اے یار؟ بھا جی، ایہہ کی اے؟ ایہہ اوتھوں ہی شورے والا۔ کی اے؟ کی اے؟ کی آ؟ ہیں؟ تینوں پتا نہیں ہیگا؟ پاگل جیہا نا اوداں۔ ایہہ مرغا دھو کے ایتھے آ کے کھلوئیں، اک چپیڑ تیرے ول پکایا ایتھے۔ تین سے چار ناظرین۔ بسم اللہ۔ 1 کلو چکن۔ 1 کلو چکن ڈال دیا۔ اس میں تین سے چار ٹماٹر۔ وچ ویسن تے آنڈا وی پا لو تے میں اگوں تہاڈی مرضی جے۔ ادرک، ایہنوں چھل، ایہہ ادرک چھل، چنگی طرح چھل۔ سارے چھلنا وا، سارا ہی؟ نہیں، نہیں۔ میں بھا جی، اے بھا جی، ایہہ سارے کم آپ ہی کرنے سی، کم والی مائی کتھوں رکھی فیر؟ آ ککڑ دے، ایتھے ہونا ککڑ۔ ککڑ، ککڑ۔ ککڑ دانا کھان گیا۔ ہاں، وچ پا نہیں دتا ککڑ۔ او نہیں اوئے، ایتھے رکھن والا ککڑ لے لا، آ۔ پریشر۔ لیا۔ او ککڑ ایہنوں اگ بال۔ آ پیاز۔ ککڑ سارا دھون والا۔ اوئے ہوئے ہوئے۔ اگ بال، اگ بال۔ رہن دیو جی، ایہہ سولر تے پکاؤ اج۔ ایہہ خراب آ۔ آ سلنڈر کھولو۔ یار، ایہہ کیہڑی جنگی جیہی کڑاہی پکن ڈئی آ؟ کھول، ایدھروں کھول سلنڈر۔ کھول۔ ایہہ چنگا کیتا، ہن آپاں نوں کڑاہی نہیں پکاؤنی پینی۔ استاد جی، کھول دتا سلنڈر۔ تسیں آپ ہی کہیا سی کھول دے سلنڈر۔ تھلے رکھ۔ تھلے رکھ، تھلے رکھ دے، مقدر کے سلنڈر۔ میں کہندا سی، آہ گھنٹہ جگتاں کر کے کڈھ لو سویرے۔ اوئے، ایہنوں نہیں کداں لائی دا، لا اوئے۔ اوہنوں لا، فٹ کر۔ یار، وچ ای کاہتوں میرے ایتھے ای وڑی جاندے سارے۔ پچھے ہو۔ آ پچھے جا۔ کک بھویا ہو گیا جی، پچھے ہو جاؤ۔ سلنڈر۔ لا۔ لؤ جی، میرے کول سنو، آہ گو چکن دی کڑاہی پکے نہ پکے، ساڈے چوں اک دی کڑاہی پک جانی اے۔ ہاں۔ ایں چل جاؤ تے گلی نکلدی۔ لے تسی کڑاہی پکاؤ، میں وڈی امی کول بیٹھا۔ السلام علیکم وڈی امی۔ ایہہ کنے پیاز اوئے؟ ادھا کلو سیگے سارے۔ مٹھے کول اینے وڈے وڈے کٹ تے۔ تن توں چار پیاز تسی ایہہ چ پا لینے نیں بغیر دھون توں۔ لؤ جی، اوہ پیاز اوہنے کٹ کے دھون توں بغیر دے دتے نیں۔ جی جی سر، ٹھیک، اوکے سر، اوکے، ٹھیک اے، ٹھیک اے۔ کیا ہویا استاد جی؟ ایہہ چ پانی پھیر، ایہنوں دھو چنگی طرح۔ اچھا جی۔ ماں صدقے جا، پیاز ایڈا ایڈا کٹ تا، تہانوں بوٹی نہ وی آئی، تسی کہنا پیاز تے پایا ای نہیں۔ میں وڈی امی کول بیٹھا جی۔ ایہہ کدوں ہونا؟ توجہ کرو، جیہڑے نقصان کرن ڈئے آ۔ ایدھر ویکھو، تسی جیہڑا ٹاسک دتا وا، کڈی کڈی سوہنی پوتھی۔ جلدی کر، جلدی۔ اک منٹ جی، ایہدا ناں رکھو دھماکہ ٹی وی۔ دھماکہ ٹی وی؟ ہاں جی، جو دیکھو کرن کی ڈیا وا۔ مٹھے، توں انگلیاں چٹنیاں نیں۔ بھا جی، جو کجھ لبھوگا تاں فیر ای چٹنیاں وا۔ ہاں، لبھوگا ای ہالے۔ اچھا، اج تہانوں پتا لگا، تہانوں اج پتا لگوگا وی گھر جاندے آ، لے روٹی لے، اوہ کداں پکدی اے۔ تسی کرو، میں وڈی امی کول بیٹھا۔ امی، کی حال؟ توں پت میرے لئی آنڈے لے آ، ایہہ خبرے کداں دا بننا اے۔ امی، تسی اتے بہنا۔ یار، مینوں سمجھ نہیں لگن ڈئی، ایہہ کڑاہی بلیاں واسطے بنن ڈئی اے۔ یار ناظرین، تن توں چار پیاز نیں، 1 کپ تقریباً ایہدے چ پانی پا لینا۔ اک ادھا کو ہور پا لینا۔ تہانوں پتا کی ہویا؟ اوہ پیاز، اوکے۔ ٹھیک اے۔ ایہنوں تسی ایہہ کنے رکھیا ایتھے؟ او یار، کھڑاک نہ کرو۔ رینچ تے نہ کرنا، رینچ نہ کرنا سیگا، رینچ نہ کرنا سیگا۔ بھا جی، ایہدے چ ربڑ نہیں ہیگی۔ مٹھ پہلے ایتھوں انج پھڑی دی اے۔ ہیں؟ ایہہ چ پانا کجھ وی نہیں۔ پا، پا۔ تے ایہدے وچ ایہنوں بند کر۔ یار۔ اوئے یار۔ اوہ درسان ٹاؤن پچھ کے آ اوہنوں کہ اسی دو کک ویچنے، کنے دا کی بھاء وا؟ OLX تے سٹ ایہناں نوں۔ اوہ میں فیر اوہ انج بند ہونا وا؟ انج بند ہونا بھلا؟ اے بھا جی، جد تک کڑاہی نہیں بندی، میں حلیم منگا لواں 20 روپے دا؟ نہیں نہیں استاد جی۔ بسم اللہ۔ بسم اللہ۔ ہاں جی، ہاں جی، جان دیو، جان دیو پرے نوں۔ انج ہونا وا۔ ایہہ پاڑدا وی ہوندا وا جی۔ اوہ ٹوٹی جیہی کتھے آ جی؟ ایہہ پہلے بدام کھا لو۔ آ اک منٹ کھولیو۔ ایہہ نہیں پاؤنا ہالے۔ استاد جی، مٹھے کولوں تے کوئی کم کراؤ۔ ہاں جی۔ ایہنوں اوہ کر۔ ہاں۔ آہو۔ پیسٹ۔ میری گل سنو، ایہہ کولی ایتھے رکھ کے کونی ماری جا۔ ناظرین جی، آپ نے اگر اگ ایداں دی ہے ماٹھی، ڈھلی مٹھی، تو کوئی 8 سے 10 منٹ آپ نے پکانا ہے۔ اور پیور 100% وی میرے تے نہیں رہنا تسی۔ آ جا وچ، توں وی آ جا، آ جا، جگہ بنائی تیری میں۔ کھجو نہ، کھجو نہ، مٹھے کولوں کوئی کم نہیں کراندے، اودوں دا ہتھ بنھ کے کھلوتا۔ میں کہیا کک جی۔ او نمبو کٹ اوئے۔ کک۔ او کاشی۔ نا۔ اوئے آ پرے کر ایہنوں، ایہنوں ایں کر، لیا کوئی چیز۔ بھا جی، ایہہ ککاں نوں پتا پتا کوئی نہیں جی، ایہناں نے کتے کھول تا نا جی کر کے کوکر تے ایتھے بوٹیاں صاف کر ایتھوں۔ آ چک۔ اوئے اتے ای اوہنے لون روڑ تا تے اتے ای سارے جائی جاندے تے پھڑ۔ سموسے منگانے پینے، دیکھ لئیں، پکی گل۔ او بھا جی، ایہنوں گرائنڈ کرنا وا۔ دماغ خراب۔ او یار، اوہدے چ مشین چ کرو۔ اوئے، آہ تے دوائی آلا وا، ایتھے رکھ کے کر۔ آہ تے دوائی آلا۔ اوہ ڈول تے۔ آہ تے دوائی آلا وا۔ او مین کک نی ہر شے رُڑھ تی۔ نوہنی، میں تینوں اینا وڈا کدوں دتا یار؟ استاد جی، میں اینا ای لیا، میں ایہنے قسمے مینوں آپ پھڑایا۔ میں کولوں، میں گھروں لے کے آیا واں۔ تیرا دماغ ٹھیک آ؟ استاد جی، میں نئیں دتا ایہناں نوں، ایہناں نے اپنے پلیوں پوایا۔ اُرے لیاؤ یار، میں کراں۔ او یار، میں تینوں اینا تے ادرک دتا ای نئیں، میں جنا لہسن سی اونا ادرک پایا سی یار۔ چل۔ لو جی، میرے کول لکھا لو، ایہناں نوں ساری کڑاہی بنا کے نا فیر سویرے نوں دال منگاؤنی۔ بھائی پک گئی؟ ہویا ای کوئی۔ بھاجی پک گئی؟ پک گئی بھاجی؟ ہیں؟ پک گئی؟ یار میری سنو گل، جدوں پک جاوے نا، بوٹیاں چھت نال لاہ لیو بھاجی۔ اندر آ جا مٹھے، ایتھے آ کے بہہ جا۔ رل کے پکاؤنی آ۔ اسیں سویرے توں کھانا پیا، ویکھو۔ توں سلاد بناؤنا وا۔ اسیں اوس بوٹی نوں کی کرنا جدوں بچیاں دے سر تے نئیں رہنا سی۔ اوئے نا آیا استاد جی، دیکھو۔ ایداں استاد جی بہت دیر لگ جانی آ۔ گرائنڈ کرنا وا ایہہ۔ گرائنڈ کر لینا۔ چل کر، کر۔ ایہہ تہانوں کی پتا؟ نائی میں آں کہ تسیں آ؟ پتا ای نئیں کسے کم دا تہانوں۔ اوئے، کلا ای گھمی جاندا وا۔ تھوڑا جیہا بس۔ چلا میرا پت۔ ادرک اور لہسن کا پیسٹ بن گیا ہے۔ یہ کیسے بن گیا؟ اوئے اوئے۔ اوئے بھاپ نکلنی، ککر پاڑدا ہوندا ای۔ حساب نال چلیو۔ بھاجی، ایدھروں کوئی بوہا نئیں دیکھیا بھجن نوں۔ بھاجی، میں اپنے بچے کول خیر نال جانا چاہندا، کڑاہی تے پر کرا دیو بھاجی۔ مرچاں، مرچاں میرے نک تے لگ گئیاں استاد جی۔ بڑا برا پھٹدا جے استاد۔ استاد جی، استاد جی، پہلے پوری، استاد جی، پہلے اوہ لاہنا اتوں۔ او پاڑ گیا۔ اوہ لاہنا اتوں پہلے، او سیٹی لاہنی پہلے، پہلے سیٹی لاہنی اے۔ ایہہ قسمے پاڑ دتا استاد جی، شغل نئیں۔ ایہہ نئیں، دوجا وا، دوجا پاڑدا ہوندا وا۔ ایہہ نئیں پاڑدا، سچ یاد آیا۔ نوہنی ہو جے اوئے۔ آ مرچاں۔ اک کول پچھ کے کھا، دہی کھانے آ۔ ایہہ چکن کڑاہی بناؤن ڈیا کہ غلیظ کڑاہی بناؤن ڈیا؟ او میرے اللہ۔ پانی پا کے گھاڑ پاؤ وچ۔ اوہ پیا پانی۔ پانی پھڑا دیو کتے، ساہ چڑھیا، ورکشاپ چ کھلوتے آں۔ بس، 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 بس۔ یار، اللہ دی ذات نال کوئی رحمت کر دے، باقی کڑاہی مزیدار نئیں پکنی۔ ایدھروں، ایدھروں وی چنگی طرح۔ او یار، تسیں اتے تے چڑھے، پرے، پرے۔ مینوں میرے بچیاں کول بھیج دیو۔ پرے جا۔ میں کڑاہی نئیں کھانی، میں سویرے توں کھا لوں گا بھا جی۔ ایڈا قتل ہو کے بوٹی کھادی تے کی کھادی؟ اج آیا اپنے اصلی کم تے۔ تینوں 34 سال بعد سمجھ آئی بئی اصل توں دنیا چ آیا کیوں؟ دہی ڈلا سی، دہی۔ او لیا، گنڈھے کتھے آ؟ کک نوں سمجھ نئیں آؤنی، کک بلغیرین لا گیا۔ کک نوں سمجھ نئیں۔ میں تینوں کہیا۔ ایہہ تے نئیں پانا وچ؟ ہیں؟ ایہہ تے نئیں پانا بندہ۔ نئیں، ایہہ پانا۔ ایہہ انج منہ تے پا لو، میں تے کہندا۔ کک نوں کوئی نہ اوئے، ایہنوں ایہہ چ پا۔ کک نوں کوئی نہ چھیڑیو۔ کک چڑھ گیا جی۔ ناظرین، تہاڈے گھر مہمان آؤن، تسیں ایہہ ریسیپی اوہناں اگے رکھنی اے۔ اللہ معافی۔ لے، ایہہ ریسیپی۔ ایہہ فیر تہاڈا مہاراج جی ختم۔ مہماناں دی یادداشت چلی جانی آ۔ تے اوہ تہانوں کہن گے بئی ایہہ سکھی کتھوں، لیکن ایہہ ویڈیو the link نئیں تسیں کسے نوں دینا۔ ایہہ میں تہانوں دس دتا جی۔ استاد جی، ویسے اک گل دساں، چیدے نال چیدا رہیا، جداں تسیں آئٹماں پاؤن ڈئے نا، مینوں لگدا کڑاہی مزیدار پکو گی۔ کالو جا، مینوں اوتھے آنڈا ٹکی لیا دے۔ آہ پھڑ۔ ایہدا اوہ کتھے آ ایہہ؟ اوہ اوپر ای لگا وا، اوپر ای لگا وا۔ کتھے نئیں ہیگا؟ استاد جی، ہاں جی، ایدھر ہو یار۔ ایہہ پٹھی لگنی، ہاں جی، انج۔ اوہدے چ ہور پا لو جی، ہور پا لو۔ استاد جی، ایہہ چکن دا سلاد بناؤنا؟ ہاں، ٹھیک اے، ٹھیک اے۔ یار، جدوں اینے بندے کڑاہی بناؤندے ہون، اک دا تاں فرض وا نا مالک حقیقی کول چل جاوے۔ اس کو کہتے ہیں پیسٹ۔ نئیں نئیں، ٹائم ویسٹ۔ لیا کوئی چیز دے۔ کولی دے، کولی دے، کولی۔ بھا جی، اکلا پیاز ای آ، تسیں وچوں بوٹی لبھن ڈئے آ۔ اکلا پیاز ای آ بھا جی۔ لیا، لیا۔ اوئے، دھو کے لیا ایہہ۔ آہ دھو کے لیا۔ آہ پھڑ اوئے، آہ رکھ کے آ۔ آ جاؤ ایتھے، ایتھے کسے دھی دے بچیو، ایتھے آ جاؤ۔ جاؤ، میں فیر سن لیا نا گل۔ لو بئی، ہور 10 منٹاں تک پیاز کڑاہی ریڈی آ۔ چکن تے نئیں پاؤنا، اوہ تاں ڈیکوریشن واسطے منگایا۔ مینوں صاف اس ہانڈی دا انجام نظر آندا صاف۔ کی نظر آؤندا؟ پتا ای آ۔ لو جی۔ ایہہ بھا جی کڑاہی تھانے پک رہی اے۔ لو جی، آہ ڈیڈھ ڈیڈھ بوٹی دا کر کے نیل پوا کے کھادی تاں کی کھادی؟ اوہ ایتھوں پلیٹاں پلوٹاں تے چک لو یار۔ کھادی جانی نئیں، ایہہ کھان والی ہونی۔ بھا جی، تہاڈے اندر چونے دی فیکٹری آ، باہر چٹا چٹا کی آؤندا؟ دانش۔ طبیعت نئیں صحیح، لمے لمے ساہ لو، لمے لمے ساہ لو۔ ایہنوں پا ایہہ چوں سارا۔ کیہنوں پاواں؟ میں تہانوں کہیا سی مینوں صرف 10 منٹ کلیاں دے دیو۔ ماشاءاللہ، کھا وی لئی جی۔ تھوڑا جیہا میں دہی لے لواں، میرا طبیعت آ جا۔ ایتھے چک کے تینوں ایتھے پا داں، سالیا میریا، پرے ہو جا۔ سالا کیہنوں کہیا؟ پرے ہو جا۔ سالا کیہنوں کہیا؟ تینوں کہیا، ہور توں کی آ؟ میں سمجھیا مٹھے نوں کہیا۔ تیرے ورگے منہ والے صرف ہوندے ای سالے آ۔ میں ایتھے سائیڈ تے کھلوتا ای وست ہو گیا، مینوں پتا ای نئیں۔ ہور سلو کرو ایہنوں۔ بس کر، چل ایہنوں کر۔ چھری لیا دے۔ کر کے ایہہ چ پا۔ بھا جی، کک تاں ٹھیک سی، تامل قوال وی سدے۔ اوہدا پیسٹ کتھے آ؟ پیسٹ۔ اوہدا لسن گنڈھے دا۔ اوہ پیسٹ لے کے آ، واش روم چ پیا وا، کولگیٹ، ہاں۔ ناظرین، تھوڑا ایں کر۔ او بس کر، او بس کر۔ ناظرین، آہ ٹماٹر تے چکن پاؤن توں بعد تسیں تقریباً نا اینا کو ادرک دا تے لہسن the paste پا دینا وا۔ کنے؟ تقریباً اینا کو، تھوڑا کو ہور پا لینا بھاویں۔ ٹیبل سپونز دسنے سی۔ بھاویں سارا ای پا لینا بھاویں۔ استاد جی، ساریاں ای آئٹماں پائیو، آپاں کیہڑا مڑ کے ویڈیو بناؤنی اے، چینل ای چلنا نا۔ ٹھیک آ جی۔ سارا تیل۔ اگے ویکھ لو نا، اگے اوہنے کیتا کی۔ 1 ٹی سپون پانا سیگا۔ ہلا نا، ہلانا ای سی، اوہنوں کڑاہی نوں ہلانا ای اے۔ چلن ڈئی بھا جی۔ نمک دے، نمک دے۔ ہاں، کک جی، اوہنوں اک چمچ دے۔ چمچ کتھے آ؟ چل کالو۔ بھا جی، اوہناں نے اگ وی بالی تے ہلائی نئیں اوہناں نے، فیر نہ کہنا۔ چمچ دے۔ چمچ۔ چھری لے لو نا۔ بھا جی، اوہدے نال بندے زیادہ نئیں سی گے، اپنے کول دو تن گھٹ آ۔ چمچہ دے۔ اوہنے کہیا سی کڑاہی ہلا لینا، حسب ذائقہ پانا وا۔ 8 ٹیبل سپونز۔ بھا جی، کڑاہی ہلا لینی، اکھاں بند کرن ڈئی اوہ ہلا لینی۔ بوتل کتھے پانی والی ایتھے پئی؟ بوتل پانی دی۔ اوئے، پانی دی بوتل لیا۔ ایتھے آ جاؤ بھا جی، بھا جی ایتھے آ جاؤ۔ ایتھے تسیں ایتھے کھلونا، ایتھے تسیں کھلونا، ایتھے میں کم کرنا انج، انج۔ ٹھیک اے، ایتھے تسیں کھلونا۔ پانی پیو نال نال۔ لو جی ناظرین، ادرک تے لہسن the paste پا تا، تن توں چار ٹماٹر پا تے، چکن پا کے ایہنوں تسیں ایتھے رکھنا وا۔ ایتھے رکھ کے ایہنوں تسیں اگ ایہدی کر دینی آ۔ مٹھی۔ 40 دی۔ اگ ایہدی اینی کو کر دینی آ، اینی کو، ٹھیک آ۔ نال دا چلھا نئیں بالیا تسیں؟ اوہ انج انج والا کتھے گیا؟ میں ایتھے رکھیا سی سارا کجھ۔ کیہڑا؟ بھا جی، کی بنیا؟ بھا جی، پکی کو بوٹی؟ او پرکرا۔ چل آپاں کھیڈیے یار، چل یار۔ یار۔ استاد جی، کوئی لے گیا وا۔ اس کڑاہی توں بعد سانوں فیر کرکرے منگاؤنے پینے، دیکھیں توں۔ کی گل آ، ہن کی گواچ گیا وا؟ اوہ اج گھماؤن والی؟ ہاں جی بھا جی، ایہدے اتے میں رکھی سی۔ تھلے رکھ۔ اوہ مینوں پتا اے، اوہ نا، اوہ تھلے رکھ دتی سیگی میرے خیال۔ کپڑا پھڑا، کپڑا پھڑا کوئی۔ ایہہ جانو کڑاہی تیار ہونی نا، کدی میت وی تیار ہو جانی آ۔ یار تسیں دیکھو تاں یوٹیوب توں بھائی اینا ای کٹدا ساریاں نوں، جیہڑا بناؤن ڈیا کڑاہی۔ ہیلمٹ پا لو چپ کر کے۔ اوئے، اوہ سنی کتھے رکھی اے؟ لیاؤ پلیٹاں یار، ہو گئی تیار۔ تینوں پتا نئیں بھئی اگے میں کھلوتا واں۔ لو جی۔ جو یار، میں سمجھیا پتا نئیں کون۔ استاد جی، اوہ بندہ پاگل بناؤن ڈیا، تہانوں گھیو تے پایا نئیں ایہدے وچ۔ آہ، دس، گھیو ای نئیں پایا، دس۔ اوئے، اوہ تے دے دے۔ اینا کی ہوندا پت؟ ہمیں کچھ دکھائی کیوں نہیں دے رہا؟ دکھائیے فیر تہانوں۔ ہمیں کچھ دکھائی کیوں نہیں دے رہا بھائی؟ ایتھے آؤ بھائی۔ او یار، توں میرا دل فیر اتے تھلے ہو جانا وا، جان دے تینوں۔ جا میرا ویر، چل اپنا راستہ قائم کر، چل۔ توں مینوں ٹھنڈا کرن تے لگا رہ، تیرا ایہی کم آ۔ لو جی، رولا بن گیا۔ چپ۔ اوہ حلیم بناؤن ڈیا، چکن کڑاہی بنائی جاندے۔ اتے اوہنے چھڑکیا جیہڑا، اوہ نئیں دیا۔ آ جاؤ ایتھے اگے آئے۔ اچھا بھائی، سوری۔ آ جاؤ۔ لو جی، تھپڑ کڑاہی سارے کھا کے جاؤ جی۔ کی بنیا بھا جی؟ ناظرین، آپ کے نالج میں اضافے کے لیے ایہنے بند کیتا۔ بھا جی، ہوا ای بہت چلن ڈئی آ۔ آ دھو کے لیا، دھو کے لیا چھیتی۔ میں دھوتیاں ای سیگیاں۔ بھائی، جدوں کڑاہی پک جائے گی تاں اک واری کڑاہی وی دھوا لیو، صحیح نئیں؟ دوجیاں گرائنڈ کرنیاں استاد جی۔ نئیں اوئے۔ استاد جی، تسیں نہ کرو، تسیں اوہ پکاؤ، میں کردا استاد جی۔ آہ دھوتی نئیں، آہ دھو، آہ کرنی آ۔ آ رہیا کرنٹ سارا۔ السلام علیکم کک جی۔ ارے آ۔ ہاں، ایہہ اوہدی قدر۔ ایہہ میں تیرے واسطے کرن ڈیا کہ توں کھانا وا۔ اللہ تہاڈی زندگی کرے، اللہ تہاڈا خیال۔ زندگی چ تینوں کدی گھروں اینیاں چیزاں اکٹھیاں اک ہانڈی چ تہاڈے گھر چ نہیں پئیاں، ایہہ تہاڈے گھر دی پرمپرا وا۔ ہاں جی، ہاں جی۔ جے مرچ پاؤنی آ تے لون نہیں پاؤنا۔ ہاں جی۔ جے لون پاؤنا تے مرچ نہیں پاؤنی، جے کالی مرچ پاؤنی آ تے لون مرچاں دوویں نہیں پاؤنیاں۔ ایہہ سارا کجھ اکٹھا اک ہانڈی دے وچ، ایکسپینسو ماحول، ایہہ تہاڈے زندگی چ گھر دے وچ کدی ہانڈی چ نہیں پیا۔ تہاڈی ہانڈی کھلی رہندی اے۔ تے تینوں وی شرم نہیں آؤندی چاہیدی۔ امن، دکھا تو، اوہ بھائی اینیاں گلاں کردا۔ اوہ بھائی اینیاں گلاں نہیں کردا۔ تسی کجھ عوام نوں وی دسو نا کہ نہیں، نہیں، پہلے میں دس رہیا کہ سب توں پہلے میں مرغا، اس توں بعد چلو۔ اوہ وچ ٹماٹر 3 توں 4 کلو مرغے چ۔ ہیں؟ اک نمک دی چمچ پا کے تے میں اوہناں نوں رکھ دتا سٹیم واسطے۔ ایہہ ہن ذرا گل جائے گا، 7 توں 8 منٹ تسی ایہنوں پکاؤنا وا۔ ہالے 4 توں 5 منٹ ہوئے آ۔ ایدھر چھک نہ ماریں کسے۔ اوہ وڈا ڈھکن پھڑ۔ ایدھر سائیڈ تے لا۔ کاہدے نال لا دے، کاہدے نال لا دے؟ ایتھے چھک، نش مروا۔ ایتھے۔ میں نش مروا کے آیا جی، جیہدا کھوتا لٹا کے لیائی دا۔ ہاں جی، اوتھوں وی اونا ای اثر ہویا۔ جان، سن پلس دی گولی مل۔ کلو چکن جنی طاقت تے میری نکل گئی۔ ایہہ ہن سارا میں کھاواں گا تے آہ اک ایہدی جیہڑی جھٹکے دی مینوں طاقت آؤنی۔ آہ تسی وی کھانا، ساڈے کولوں نہیں کھادا۔ اوئے، جدوں 7 توں 8 منٹ ہو جان، مینوں دس دئیں۔ مرچاں، دھنیا گرائنڈ تے کرو استاد جی۔ نہیں اوئے، نہیں گرائنڈ کرنا۔ پیسٹ کر کے کہندا پاؤنا، میں آپ دیکھیا۔ او نہیں اوئے۔ Are you sure? ایدھر آ جا، کرن دے فیر، تیرا ناں لا دینا، کرن دے جو کردے۔ بھائی، جنی آپاں بدتمیزی کرنے، دیکھو وی چکن ہے وی کہ کتے کوئی سبزی تاں نہیں بن گئی۔ پک گئی بھاجی؟ پک گئی۔ جا کاکا، اتھے روگنی نال لے کے نا، اوتھے کھا کے آ جائیں۔ ایتھوں کجھ نہیں۔ لو، لو۔ گھیو نہیں پانا وچ؟ جو مرضی پاؤ۔ اک ادھا ٹماٹر ہور کٹ، پانی بن جائے گا۔ دہی وی پاؤنا، ہجے کھٹاس زیادہ ہو جانی اے۔ لگدا پک گئی، جیہڑا بھاجی خوشی چ پھرن ڈئے نا، لگدا پک گئی۔ اے ہتھ سڑ گئے آ کملے استاد دے۔ او یس۔ ہتھ سڑ گئے میرے استاد دے۔ ہتھ میرے استاد دے سڑ گئے۔ اوہ کل نوں کہن جوگے تے ہون گے، میں ہتھ ساڑ کے دتے تہانوں۔ ہاں۔ بھاجی، میں کہندا کڑاہی وی ایتھے لیاؤ، تہاڈی روٹین بن گئی ہتھ دی۔ شکر آ تھوڑا ای سڑیا۔ روٹیاں توں اپنے پلیوں لیاؤنیاں۔ بھاجی، میں تاں کھانی نہیں۔ کیوں؟ نہیں بھاجی۔ ایہہ توں ایداں کھائیں گا لڑ لڑ کے۔ میرے کول کھا لو۔ مالک اپنی جگہ بھائی، اسی لیگ دی بوٹی توں لبھ لبھ کے، بلکہ لیگ دے کول کول پھر کے توں بوٹی لبھ کے کھانی۔ بھاجی، میرے کول قسم کھا لو، بلی نے مینوں کہنا ہا نہ پایا۔ میں کہندا توں ویکھیں۔ اوہنوں آنڈا بنا دیو، بلی کہے گی۔ ایہہ اصول ہوندے۔ آ 7 توں 8 منٹ ہوئے کہ نہیں ہالے؟ نہیں استاد جی، ہلے تے 4 توں 5 منٹ ہوئے تقریباً۔ ایدھر توں چھک ماری نا، تے میں تیری چھک مار لینی۔ ایہہ پیا، ایہہ میں کٹتی۔ ایہہ نہیں وچ پائی۔ مارنیاں چھکاں تے کھانے کھیرے۔ پرے کر ایہنوں۔ بھاجی، گل کہواں کرنی، تسی اپنی مرضی آ، دو تن آئٹماں بچا لو، کڑاہی تے صحیح نہیں بننی، آئٹماں تے بچ جان۔ جتھے سارا کجھ جائے گا، فیر سارا کجھ جائے گا یا فیر سارا کجھ آئے گا، سارا کجھ۔ گیا لو، گیا لو۔ ہاں۔ ایہناں نے کل وی ناف نہ پائی سی، ہاں جی۔ سارا کجھ، سارا کجھ۔ بندے گن کنے آ سارے؟ بندے گن۔ اک، دو۔ بندے استاد جی اسی دو ای آں، باقی چول ای نیں سارے، مینوں پتا نہیں۔ اوہ بھلا کی کہن ڈئے، بندے گنو، ہن سموسے منگائیے، کڑاہی تے گئی۔ اوئے بندے گن، میں روٹیاں منگاؤنیاں۔ کلو مرغا وا، کنے بندے آ؟ 14 بندے آ جی۔ 14 بندے، 11 بندے آ۔ 11 دونا 22۔ استاد جی، تہانوں تے بس ٹھیک آ، آ جائے گا پورا۔ ہاں جی، آ جانا پورا بھاجی۔ ودھ جانا، ودھ جانا۔ ودھ جانا بلکہ۔ بھاجی، جداں تسی گھر وی لے جائیں جان لگا۔ اچھا بھاجی۔ ہاں۔ شورے والی اے جی؟ نہیں، تیرے والی نہیں۔ یار۔ استاد جی، اوہ ویڈیو ورگا ہون ڈیا کم۔ ٹماٹراں دی آئی جا تینوں، اوتھے چل۔ اوہ ایہدے مصالحے مسولے نہیں پائے ہجے۔ جا کم کراں۔ او یار، کیہڑی کڑاہی بنن ڈئی اے؟ گنگی کڑاہی بنن ڈئی اے۔ بھاجی۔ نہیں۔ استاد جی، ویڈیو ورگا ہو گیا۔ ہے نا، ویڈیو نالوں اچھا ہو رہیا۔ فیل آ، فیل۔ میں ویڈیو دیکھی نہیں، لیکن میں قسم دے سکدا، ویڈیو تے رولا نہیں آیا۔ ناظرینیا، تینوں میں اج، آ توڑ اوئے، ایہدے چ توڑ کے پا، آ پتے پتے توڑ کے پا۔ بھاجی، کوئی آئٹم بچا۔ پتے توڑ۔ او کلے کرو، پتے توڑ توڑ کے پا۔ تہانوں نہیں پتا لگا۔ چل بنونی۔ کڑاہی تاں جی میری دادی بناؤندی ہوندی سی، آئے۔ اوئے ہوئے، کیا بات ہے یار، پورے علاقے چ رونق لگی ہوندی سی۔ واہ، واہ، واہ۔ نالے اوہ تیری دادی جیہڑی کڑاہی بناؤندی سی، سٹیل دی۔ چھلکا اگر تہانوں نظر آوے نا کتے ٹماٹر دا، اوہ کڈھ لینا تسی۔ کیونکہ نونی نے چھلکیاں سمیت ہی نظام کرتا۔ بھا جی۔ ٹماٹر آ۔ ٹماٹر چھلکیاں سمیت ہی؟ نہیں، نہیں، نہیں۔ بھا جی۔ ہاں جی۔ میں کڑاہی کھان توں پہلاں اک واری میں گھر بچیاں نوں ویڈیو کال تے دیکھ لواں۔ ناظرین، دیکھ رہے نا تسی، ایہدے چ تسی اک آہ جیہڑا نا، ایہہ پیاز، بس اینا کو، اینا کو ہور، بلکہ ٹھہر جاؤ، اینا کو۔ اک زبان ہوندی کک دی۔ بھا جی، سارے پا لو، کم خراب تاں ہویا ہی آ ہن۔ اوئے، رچا کھل گئی اے، او تاڑی لا۔ نونی، ایہناں نوں دس ذرا۔ اوئے۔ یار، کی مزے ہونے نیں استاد جی، اوہ۔ اوہ کلا اوہناں پیاز ہی پایا کہ زعفران نہیں پاتا۔ یار بھائی مٹھے، توں نہ کسے گل توں خوش ہوئیں زندگی چ۔ استاد جی ہانڈی بنا کے اپنے ہتھاں نال تہانوں کھواؤن لگے، اور تہاڈے گھر مرغا اودوں وڑدا وا جدوں اک لت توں رہ جاندا وا۔ آہو، میں تینوں گل دساں، واحد ہانڈی جیہنے 1000 سبسکرائبر اڈا دینا ساڈا، دیکھیں۔ یار، اوہنے اک گل صحیح کہی سی جیہڑی اوہدی میں نہیں منی۔ کی؟ اوہنے کہیا کہ اگر تسی گھر بناؤنا نا، تے پیاز دے وچ پانی نہیں پاؤنا، کیونکہ تہاڈی اگ سلو ہونی اے، ایہنے پانی، تسی پاگل ہو جاؤ گے، ایہنے خشک نہیں ہونا۔ لو جی، آہ شروع یاد رکھن والی گل اینڈ تے یاد رکھی اے۔ نہیں، میں ایداں ہی سکا لینا۔ جو ڈھکن دو گے، بھاف نال آپے سک جانا۔ ہاں، لیکن چنگا گریوی بہتی بن جائے گی۔ 11 بندے، کلو مرغا وا، مکنا ہی نہیں، مکنا ہی نہیں۔ ماشاءاللہ، جدوں شروع ہی نہیں ہونا۔ جدوں کسے نے مونہہ نہیں لاؤنا، مکنا کتھوں؟ کیوں مونہہ کیوں؟ نونی۔ استاد جی، ایہناں نوں تہاڈے ہتھ the test نہیں پتا، ایہہ بھکھن بھانے۔ نونی، توں، میں۔ ہاں، بس تسی ہوئی۔ توں دس، صحیح بن رہی کہ نہیں؟ میں کہندا کالو، تن۔ آہ تھلے ڈول دے، اوہنے کہنا ایہدے نال دی کڑاہی نہیں ہے۔ میں گل دساں، سچے ہون واسطے نا سویرا دے وچ کباب لیا کے پوا لو۔ مشورہ ماڑا نہیں۔ سچے ہون واسطے دس۔ استاد محترم، ایدھر چیک کرو ذرا۔ استاد جی، اوہ حیران آ کہ بنن کی ڈیا، کدی بنیا نہیں نا اودھر۔ او قسمے میں حیران آں۔ ایہناں دے گھر کدی اینا اکٹھا مرغا ہانڈی چ آیا ہی نہیں۔ قسمے ایہناں نے، ایہہ پتا کی کردے؟ کلو مرغا لیا، اوہدیاں بوٹیاں تے توں ریٹ لسٹ سٹیکر دیکھیا چھوٹا چٹا، اک اک بوٹی دے اُتے اوہدا نمبر لکھیا ہوندا، 1 نمبر، 2 نمبر، 3، ساریاں بوٹیاں دا سٹیکر لا کے ٹرے چ رکھ کے فریزر چ رکھ دیندے۔ سویر نوں وی آواز دیندی، "پت، 3 نمبر بوٹی پھڑ لیا، اج میں تہانوں مرغا کھواواں۔" بروز منگل۔ آہ دیکھ تاں، اوہ بھائی ایہنیاں گلاں کردا وا۔ 4 نمبر بوٹی لے آ پت، اج عیاشی کریے۔ او بھائی، میں کدھر گئے آ؟ پتر، 9-10 بوٹیاں، 9-10 نمبر لیا، پروہنے آئے نیں۔ لو جی، ایہنے منکری دے وچ آہ خرابی کھا جانی۔ استاد جی، میرے چوہے دوڑن ڈئے نیں، یقین کرو، بھکھ دے نال میری کم اوہناں نوں دوڑ جان دیو۔ استاد جی، چنگے رہ جان گے۔ نہیں، چوہے کو دوڑنے کسے 3 گھنٹہ۔ لو جی ناظرین، 3-4 منٹ توں بعد نا تسی ایہدے چ دہی پا لینی۔ اوئے، دہی وی پے گئی۔ او مٹھیا، دہی وی پے گئی۔ ناظرین، ماشاءاللہ دیکھو، بھورا پانی لایا ہانڈی نوں، اینا نا مرغا وچ ڈبیا ہویا۔ ایہہ پانی کتھوں آ گیا؟ یار، اوہ میں سکا لاں گا۔ ہن کہن ڈئے مرغے نے پیتا ہویا سی، آہ گل کرنا سی۔ میں سکا لاں گا، سکا لاں گا۔ اوئے یار، چنگا سگوں شوربا ٹائپ بنے گا۔ لیکن کی ہو جائے گا؟ لیکن تسی گریوی ٹائپ بناؤنے سی، ایہہ وی ذہن چ رکھو۔ گریوی، ہاں۔ اوہ کدوں بنے گی؟ میں گریوی بنا رہیا واں تے بن گئی آ۔ بن گئی۔ ڈھکن دیو، بھاف نال آبی بخارات پین گے۔ نہ، نہ، ایداں وی سک جانا وا۔ ہاں جی، ماڑا کو جیہا دہی ہور نہ پا لیو۔ لو جی ناظرین، آپاں نا کوئی 5 کو منٹ بعد ملدے آں، ذرا تھوڑا چٹیائی مار لوے۔ ہاں۔ یعنی کہ ذرا پانی ہن میں خشک کرنا، پانی پورا۔ ٹھیک آ؟ کی کرن ڈیا؟ چلو۔ ایہہ ویکھو کی کرن ڈیا، بے غیرت۔ فریج رکھن لگا میں، رائتا۔ چمنا ماردے پئے، بے غیرت انسان۔ عقل موت۔ او بھائی، دہی نہ مکائی جو، رائتا بناؤنا بعد چ ایہدا۔ فیصل بھائی، دے دو۔ میں بنانا آپ، میں بنانا، چھڈ دے۔ تسی ڈھڈ چ بنا لینا نا۔ چل، چھڈ دے، چھڈ دے جی۔ ایڈیاں تسی آئٹماں کردے پئے۔ یار، اک منٹ سارے صبر کریو، گھروں کال آ۔ بیگم، او بتاؤں ہی گرم کر دے، سارے میں گھر ہی آ رہیا، کر دے بتاؤں گرم۔ توں پاگل آ، تے لہراں بہراں ہو جانیاں وا۔ ایہہ او فیر عمراں چڑھ چڑھ دوپہر کٹنا پڑے۔ اوئے، مرچ پین لگی اوئے، ادھر آ۔ اوئے، او پے گئی مرچ، خیر ہو گئی۔ بھا جی، مٹھاں دے حساب نال پاؤنی سی، کوئی پنج ست مٹھاں پا لیندے۔ حلیم بنن ڈیا۔ ایہنوں فیر، اوئے ہائے اوئے۔ اوئے، ساڈی لال ہو گئی او مٹھے، لال ہو گئی او۔ بھا جی، ایہہ لال ہی چلنی اے، تہانوں میں دستا ای۔ بھا جی، کتے روح افزا تاں نہیں پا تا جنی لال ہو گئی؟ چٹا چٹا کیوں اے یار؟ او دہی سارا کھا گیا اوہ، دیکھو ذرا۔ دہی کھائی جان ڈئے نیں۔ اوہنے کڑاہی نہیں نا کھانی۔ کنجرا، پہلے لال مرچ پاؤنی سی، بعد چ دہی پاؤنی سی۔ دہی پا لو، دہی پا لو۔ ایہہ ہن ساری تہاڈے تے پے گئی کڑاہی۔ میں ایہی کہیا سی، تسیں اوہ اکو ای گل آ استاد جی، بھاویں بعد چ پا دو، بھاویں پہلے پا دو، کوئی رولا نہیں۔ استاد جی، چکن چٹا بہت، شاپر نہیں لایا توں؟ استاد جی، تسیں چپیڑ ای مارنی، کالو تے ہنے مار دو، بعد چ تے مارنی۔ استاد جی، لیمن نہیں وچ پانے؟ تماشا ویکھنا ای توں اج۔ او تماشا آپ تاں ویکھو، ایتھے ہانڈی بنن ڈئی آ۔ ایہی تماشا وا۔ ٹھہر جا لے، ہن پانی خشک ہون دینا بس۔ دھنیا کدوں پاؤنا وا؟ اینڈ تے۔ میرے کول لکھا لو، استاد جی نے کڑاہی بنا کے نا، لو بئی تسیں کھاؤ، مینوں مرحبا توں پلاؤ لیا دیو۔ ایہنوں ایداں ایداں کردے رہو، پانی خشک ہوندا رہے گا۔ اک جگہ تے رکھیا ہویا نا، نہیں خشک ہونا۔ استاد جی، اوہناں نوں وی دسو نا کہ ناظرین ایسے پھیرنا ہے۔ اوہناں نوں پتہ وا۔ نالے اینا پانی خشک نہ کریو۔ اوہ روز بناؤندے، میں پہلی واری بنا کے اوہناں نوں سکھا نہیں رہیا۔ اے استاد جی، کڈا کڈا بوٹ ہو گیا، سبحان اللہ، کیا کہنے۔ موسم؟ ہاں، ہاں۔ مٹھے، خوشبو آؤن ڈئی اے؟ اللہ دی قسم نہیں آؤن ڈئی۔ ہور دسو، ایس توں وڈی گل تے کوئی نہیں۔ استاد تے جیہڑا پانی بہتا پا تا نا، اوہنے کہیا سی پانی نہیں پاؤنا ایہدے چ۔ کر لو خشک، آپ تے بڑی دیر دے ہو گئے او۔ اوہ رنگ تے استاد جی اوداں دا ای آ، دیکھو۔ ٹھہر جا، ہالے تے ہور آؤنا کچھ۔ ہور آؤنا۔ بھا جی، ہور کوئی شے وی آنی آ۔ اگر پانی نہیں نا خشک ہون ڈیا، وچ ریت پا لو، اوہ چوس جائے گی پانی۔ تے ادرک لہسن نہیں پاؤنا؟ استاد جی، پا تے دتا، سب توں پہلے پایا۔ چل جا ایتھوں، ساڈے لگے۔ لیمبو نہیں پانے وچ؟ بعد چ۔ صحیح چوہے دوڑن ڈئے نیں۔ ٹھہر جا، میں تاں ایہدی گریوی بہتی کر لئی۔ تے گھیو، گھیو نہیں پانا؟ گھیو وی پا تا۔ ایہہ اونج ای پیا، تسیں کتھوں پا تا جی؟ پایا نہیں گھیو؟ نہیں پایا استاد جی۔ میں کہندا رہن دینے آں۔ میں کہندا استاد جی پا ای لوو، ایتھے وی تے ضائع ہو جانا۔ آ اینا پیسٹ کنڈیاں دا پیا۔ اوئے آ دے یار ایہدی اوڑی۔ کر دو، مہنگے بھا دا گھیو وی ضائع کردے او۔ ایہدے کنڈے کی پائے؟ تسیں مینوں دھیان ای اپنے پاسے لا تا وا۔ استاد جی، اوہنوں پچھ لو ویڈیو والے، بولو۔ بسم اللہ، بسم اللہ۔ لو جی، لو جی۔ ایہہ گھیو کدوں سی؟ گھیو سیگا استاد جی۔ آئل سی۔ آئل سی۔ لو جی، کلو چکن۔ اوئے، پھڑیں، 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 پھڑیں چھلی۔ کلو چکن، 1.5 کلو آئل پا تا جی۔ لے۔ چھڈ دو، چھڈ دو۔ آئی او کالو اوئے۔ ہائے، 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 کیا کہہ رہیا میں تاں۔ اوئے۔ اوئے، چاہ آ گیا یار۔ ہائے اوئے۔ ہائے اوئے، میں مر گیا۔ او میں مر گیا، اوئے مٹھے، میں مر گیا۔ توں مرنا ای آ، توں تے بوسیاں کڑاہیاں کھا گیا۔ کھان توں بعد مرے گا بیٹے، کھان توں بعد۔ ایہدے نال تجربے کار بندے نے کہیا۔ باریک کڑاہی پک گئی، باریک۔ دھوتے ہوئے آ ایہہ۔ نہیں دھوتے، دھنیا۔ بھائی دھوتے، دھنیا دھو کے کٹیا میں۔ او یار ٹھہر جا یار، توں کاہتوں، تینوں کنے کہیا وا؟ استاد جی، تینوں کنے کہیا؟ پرے جا توں۔ اوئے سس نے فڑایا جی۔ میں کدوں فڑایا تینوں؟ میں کدوں فڑایا؟ یار ویسے آپس دی گل آ، کک تے اینے کوڑے ہوندے ای نہیں۔ میں کدوں فڑایا تینوں؟ اللہ دی قسم اے بھائی، سس نے فڑایا سر۔ مٹھے، توں تماشا ویکھی جا توں۔ بھا جی، تماشا ای ویکھن ڈئے آں۔ کلو کڑاہی بنائی آ تے کھلارا دو دیگاں نالوں بہتا پا تا۔ استاد جی، بلبلے ودھ گئے آ۔ او جان دے، رہن دے اوئے، خشک ہون دے پانی۔ اوئے ہلکا سرف پایا وا۔ خشک ہو کے گریوی نہیں بچنی استاد جی۔ نہ بچے۔ استاد جی، ہلائی جاواں تھلوں؟ تھپ دیکھ لے کداں کک دی، جیویں ولیمے دی روٹی تیار کیتی آ۔ استاد جی، بلبلے ودھ گئے۔ ودھ رہن دے۔ ایہہ ہر شے ودھنی اے، دیکھ لئی۔ اچھا یار، اک واری نہیں ڈھکن دتا کڑاہی تے، اک واری نہیں۔ لے۔ اوئے، اوہنے ویڈیو چ وی نہیں نا دتا۔ دانش، بوٹی نہ چکھیں اوئے، تینوں تعریف کرنی پینی او۔ نہیں، نہیں۔ کیونکہ بانڈ ہویا توں وی۔ میں تاں بائیکاٹ کرتا۔ آ فیر دھنیا لے آیا، فیر لے آیا۔ او تسیں کی سمجھدے پئے او یار؟ تسیں نہیں بنایا ہن۔ او چل جا یار، چل جا اودھر، چل۔ تینوں کڑاہی چوں مرغا اشارے کردے وی دھنیا چک کے پھڑا۔ سائیں، چوہے دوڑن جان ڈئے نیں، میں ایہناں دا کی کراں؟ بھا جی۔ دوڑن دے، آپے مک جان گے دوڑ دوڑ۔ جدھر نوں دوڑن، اودھر کنات لا دیو۔ گنڈے پا تے آ۔ ایہہ اینے کی کرنے ہن؟ اوہ پیسٹ نہیں پانا؟ اوکے، ہن تن چیزاں اکٹھیاں پاؤنیاں، لیکن جدوں تھوڑا جیہا پانی بہہ جاوے ذرا۔ چیزاں کیہڑیاں؟ جی، ایہدے نال ہلائی جاؤ، پانی خشک ہوئے گا، ایداں نہیں ہوندا۔ اوئے، ہلاؤن نال نہیں ہوندا، اک جگہ اگ پینی تے خشک ہونا۔ میری امی کہندی ہلاؤن نال ہوندا وا۔ توں گل کر امی جی نال، توں کولوں لگا وا۔ گھٹ گیا۔ لے۔ سائیں، تن شیواں اکٹھیاں کیہڑیاں؟ استاد جی، ویسے آپس دی گل آ، گریوی ہدایت والی بنن ڈئی آ۔ ہاں ہاں۔ ہن کدھر اے؟ ہن کدھر اے؟ اوہی نا کھانی۔ گریوی ہدایت والی بنن ڈئی آ۔ اج جدوں مصالحے پینے آ، اودوں مہکاں دیکھیں۔ توں تماشا ویکھیں، میں کہنا ویکھیں، تماشا ویکھیں توں۔ ہاں۔ آ فیر لے آیا۔ اوئے، تیرا دماغ خراب آ؟ چنڈاں کھانیاں توں۔ چولاں مارن ڈیا۔ ایہہ دھنیا نہ لے کے آ۔ یار دیکھیں، اوہ یوٹیوب تے ایداں دی گلاں کردا کک۔ بھا جی، کڑاہی پنچر آ، بلبلے وجن ڈئے۔ ہن تن آئٹماں اکٹھیاں پانیاں نیں استاد جی؟ اچھا، اچھا۔ اوئے، آہ دھو کے لیا، ارے آ۔ میں دھونا۔ نیمبو کٹ کے پا دو اک باجی۔ ہلو، نہیں، پہلے فیصل دی گل سن۔ اوئے، آہ دھو کے لیا میرا پتر۔ جا، جا، جا۔ کنا کو دھونا ای ایہنوں، کنا کو ایہنوں دھونا ای؟ من لیا کرو یار، جی کہندا وا۔ لیاؤ۔ سالیا، واشنگ مشین چ سٹ دے اوتھوں، ادھا گھنٹہ ٹائم لا دے۔ میں تہانوں کنی واری کہیا، مینوں سالا نہ کہیا کرو استاد جی۔ میری گل سنو۔ سبحان اللہ، استاد جی۔ آہ کنا دھونا، دھو کے لیاواں؟ رہن دیو۔ دھوواں؟ جی، رچا وا پورا۔ دھویا، دھویا۔ ایہہ جنا مرضی دھو لواں، ہرا ای رہنا، ہن چٹا کر دیواں؟ لو، لو۔ ہیں؟ لو۔ ایہہ چیک کر۔ اوہ کڑاہی کاہدی آ، لگنا روڑی کٹی اے۔ آہ فیر چک لیا اوہنے، اوئے فیر چک لیا۔ ویکھ دے تاں۔ لے جا روڑی۔ ہاں جی، اگر پودینہ نہیں ہیگا، ٹوپی کڈھ کے پا لو۔ چمچ دے۔ ایداں دے شیف نمک تیز پا، کہندے کوئی نہیں، فوتگی دا ای سی۔ استاد جی، ایہہ چکن مسالہ۔ آہ گرم مسالہ۔ چکن جلفریزی مسالہ۔ اوہ کالی مرچاں تے پا لیندے۔ یار، ہر آئٹم چکن والی پاؤن ڈئے، ذائقہ فیر حلوہ کدو دا آؤن ڈیا۔ اوہ تہانوں پتہ ای نہیں چکن کہندے کیہنوں آ۔ آہو، مینوں پتہ، تسیں تاں کافی پائی ہوئی اوتھے۔ ایہہ گرم مسالہ۔ نہیں استاد جی، گرم۔ ایہہ چاٹ مسالہ سیگا۔ بس، بس، بس۔ آہ کٹ کے پا وچ، پودینہ ہے نہیں گا۔ ہور کی اے؟ چکن چکن بریانی، ہاں۔ جلفریزی مسالہ۔ ایہہ پورا۔ اوئے، اوہ وی پھڑا، اوئے، اوہ وی پھڑا۔ اوئے کالو، اوہ پھڑا۔ ایہہ مینوں لگدا دفتر چھڈن لگے، کچن سارا صاف ہون ڈیا۔ پا لو، پا لو، سارا کجھ پا لو۔ آہ فیر چک لیا جی اوہنے، فیر چک لیا جی استاد جی۔ اوئے ہانڈی نے رنگ پھڑ لیا ای او۔ ناظرین، اسیں لائیو بناؤن ڈئے، اسیں فیر لائیو کڑاہی سکپ کر کر کے دیکھن ڈئے آں۔ ناظرین، یہ ہے۔ میتھی پائی نہیں، میتھی۔ میتھی نہیں پائی استاد جی تسیں۔ ایہہ چ پکوڑے وی پاؤنے آ۔ اج ہن ایہدے تے ڈھکن رکھ کے تے گھیو آن جو کی باہر کڈھیا اوہ۔ 15 منٹ۔ نہیں، نہیں، گھیو میں پایا ای نہیں آپ ای۔ گھیو نہیں پایا؟ نہیں، میں تھوڑا جیہا پایا بس۔ شکر اے بچ گیا، گھیو تے بچیا۔ استاد جی، روٹیاں آرڈر کر دو۔ او کاکا، میری سن لے گل، روٹی نال کھان والی آئٹم وی ہے کہ نہیں؟ دیکھ تاں سہی، لے پہلاں لے پت۔ ایہہ نا بوٹیاں دا رنگ تے اوہی اے۔ استاد جی، تھوڑا جیہا لون چیک کر لو۔ لالگی نہیں آئی؟ ایہہ بھاجی اوہی۔ بھاجی، اوہ گھیو تے جیہڑا ہوندا نا، میں گھیو پایا ای نہیں، میں گھیو توں ڈردا ذرا، مہربانی کرو۔ اچھا۔ ایہہ باقی چس جیہی نہیں آئی مینوں یار استاد جی۔ لو۔ دل ٹٹ گیا۔ نیمبو تے پائے نہیں۔ اوہ آ گئی یار سنا۔ ہائے اوئے۔ اللہ، چھڑک کے ذرا سارے چھڑک کے۔ چھڑک کے وی چھڑک کے۔ ادرک کٹیا پیا کتے تھوڑا جیہا؟ ادرک پیا استاد جی کٹیا۔ ایہہ جی۔ آہ میں آپ اپنے ہتھاں نال کٹیا استاد جی۔ نہیں، ایہہ ایڈاں نہیں یار ہوندا ایہہ۔ اچھا، اوہ نہونی نے کٹیا سی استاد جی۔ ایہہ میں کہیا بھاجی ہر آئٹم پایو، پتہ نہیں کیہڑی نے اثر کر جانا وا۔ توں مٹھے بس تماشا ویکھی جا۔ اوئے ہانڈی نے رنگ پھڑ لیا ای اوئے۔ میں چھتر پھڑ لینا ای اوئے۔ اوئے ہانڈی نے رنگ پھڑ لیا ای۔ لو جی، کیوں جی؟ رنگ پھڑ لیا۔ 25,000 چ قتل ہون نوں۔ شکر آ 12 تے ودھیا۔ ایہدے حساب نال عربی پکن ڈئی آ۔ ہائے ہائے۔ ان ناؤن لوک۔ اوہناں نوں کجھ نہیں دسیا استاد جی نے، کجھ نہیں دسیا انج بناؤن نوں کہ انج بننی اے۔ او بھاجی، ایہدے وچ یقین کر، دو آنڈے پا لیندے نا تسیں۔ بھاجی، اک نیمبو کٹ دیو، وچ رچا جاؤ۔ ہاں۔ اوئے۔ گل یار، میں تہانوں گل دساں، استاد جی کڑاہی بناؤندے آ، تسیں کندھ ویکھ کے آؤ، جیہڑی کندھ نال ڈھیری کرنی مڑ کے۔ تسیں جو مرضی کر لو، صحیح نہیں بننی۔ استاد نے ٹوپی نہیں پائی۔ کیسی گل؟ میرے مولا، میرے مولا۔ ہاں، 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 سبحان اللہ۔ میں تیرا گریبان پھڑ لینا۔ ناظرین، فائنل مرحلہ، پانی اینڈ، میں نے پانی خشک کر لیا، گریوی میں نے ذرا زیادہ بنا لی، تھوڑی سی بیچ میں گڑبڑ ہو گئی تھی۔ ایک جگہ پہ ہم نے گھی ڈالنا تھا، وہ نہیں ڈالا۔ اچھا ہوا نہیں ڈالا، کیونکہ گھی سے ذرا میرا، اور میں نے تھوڑا سا آئل ڈال دیا۔ آپ لوگوں کو بھی پتا ہے کہ میں نے کیا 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 سارا کچھ۔ ہاں، ابھی میرے خیال سے تھوڑا نمک ڈالنا پڑے گا اور، لیکن یہ ہے کہ روٹی، روٹی، روٹی لے کے آ۔ روٹی لے آ پتر۔ 40 روٹیاں لے آ، 40۔ 40 ڈنگر آ، 35 لئی اوئے۔ جا، علی بابا، 40 روٹیاں لے آ۔ نہ، نہ، صحیح پک گئی۔ ہلکی آنچ تے کرنا سی، ہلکی آنچ تے۔ ہن فیر تعریفاں شروع کر دئیے۔ استاد جی، خوشبو ہی بڑی پیاری آؤن ڈئی، ماشاءاللہ۔ میرے استاد دیاں شاناں یار۔ استاد جی ہر فن کم کر جاندے آ۔ اللہ نے عزتاں ایویں دتیاں۔ استاد ایویں نہیں رتبہ ملدا۔ چلو دیکھدے نیں ہن سالن وی ملدا کہ نہیں ملدا۔ پچھے، پچھے۔ استاد جی، ہلکی آنچ تے کرنا جی۔ اس توں ہلکی آنچ ہون ہی نہیں ڈئی۔ اوہنوں کی ہو گیا ادھر؟ نہیں تے وچ نمبو نہیں پانے؟ بھکھا پیٹ آ، میں کہندا پہلاں کھا لئیے کچھ۔ اک نمبو سٹ دینا سی۔ میں کہندا نمبو سٹ دیو، چنگا ہی رہو گے۔ چلو جی۔ یہ آدھے گھنٹے کے بعد ہم نے دوبارہ آنا ہے۔ چھری کتھے؟ ایتھے چھری پئی سی۔ اک تے میں چیز جیہڑی رکھدا واں۔ استاد جی، ہلکا جیہا گول گول نمبو کٹ کے پاؤ، دیکھو چس ہور ودھ جانی آ۔ ہائے! اوئے میں مر گیا، اوئے میں مر گیا۔ مٹھا جی، ایدھر چیک کرو۔ لو جی ناظرین۔ مٹھا جی، ایدھر چیک کرو۔ گھیو نہیں پایا، تیل پایا، تسی صرف ہانڈی دی نا لک چیک کرنی۔ لک چیک کرنی آ۔ ہائے مولا۔ اک منٹ ٹھہر جاؤ، اک منٹ ٹھہر جاؤ۔ ہائے، ہائے، ہائے۔ جی، اگے ہو ذرا۔ ہاں، ہن گل کر۔ تماشا کہندا سی، ویکھ لئیں، ویکھ۔ یار، ایہہ کداں صحیح پک گئی؟ ہلے وی نہیں منن ڈیا منکرا۔ یار جانی۔ لو جی، سارے اک واری میرے استاد جی دے ناں دا نعرہ لاؤ۔ سجاد جانی زندہ باد۔ سجاد جانی زندہ باد۔ چکن کڑاہی زندہ باد۔ مٹن کڑاہی زندہ باد۔ بیف کڑاہی زندہ باد۔ سجاد جانی زندہ باد۔ دا جانی چکن زندہ باد۔ استاد جی، آ بھائی مٹھے نوں دیو۔ یار جا اوئے۔ اوئے، اینا نہیں ملنا۔ بھائی مٹھے نے ہلے اکھاں نہیں کھولیاں۔ کنا کڈے۔ کیا بات۔ ہالے میں گھیو نہیں پایا، گھیو ہوندا ایہنے ہور سوہنی ہونا سی۔ ہاں جی، پا لو، ایویں گلاں کری ہلے جاندے۔ استاد جی، تسی اٹھ پڑھے او تے ویکھو کی کم پائی جا رہے دنیا تے، اوئے۔ کی بن گیا میرا؟ ہائے، کی بن گیا؟ استاد جی، دل کردا تہاڈے ہتھ۔ ہائے ہائے، اتے دھونی پئی۔ کی بن گیا پیسے؟ اوئے، ماڑا کو جیہا اتے کولا ہوندا۔ کی بن گیا؟ تسی تے کڑاہی بناؤنے سی۔ تے ایہہ کی اے؟ کی اے؟ ہن کوئی ہور شے نہ پا لے۔ ہور شے نہیں میں پاؤنی ہن۔ میں صرف، میرا پت نکلو گھراں نوں، شاباش۔ گھر سوہنے مان نیں، ٹینڈے پکے نیں۔ کیوں؟ ٹھیک اے۔ اوئے یار، لک۔ بوٹی وی اوتھے اوتھے ہی پئی اے۔ ہاں جی، اک توں گھنٹہ میں کہندا ہن بس کر دو، خوشی خوشی تھلے نہ لا لئیو۔ نہیں، نہیں۔ بس کر دو۔ استاد جی، میں کہندا ایتھے ڈھکن دے کے بالکل زیرو اگ کر۔ زیرو نہیں ہوندی، اس توں زیرو نہیں ہوندی۔ میں کردا استاد جی، آرڈر لاؤ تسی۔ کر، کر۔ ایہہ دیکھنا ذرا، ایہہ آ تیز ہوئی۔ ایہہ بند ہوئی، ایہہ بند ہوئی۔ واہ، واہ، واہ۔ واہ، واہ۔ آہ کداں کیتے؟ دوبارہ بند کریں، دوبارہ چلائیں ذرا۔ بوٹی دیا کھچیا، چک ایہنوں اتوں۔ استاد جی، ایداں ہوندی آ۔ واہ واہ یار، ایسا۔ اوئے، اودھر نوں، اودھر نوں، استاد جی، اپنے ول نوں۔ بالکل زیرو، ہور زیرو، ہور زیرو۔ ایتھے۔ ہن ایہدے تے ڈھکن رکھ دیو۔ ڈھکن رکھ دیو، نالے ایہدا رجا ہو جائے گا۔ چل وی۔ تاڑیاں استاد جی واسطے زوردار۔ اوئے، میں وچ نا ڈر گیا سی، جدوں پانی بہتا سی نا، تھوڑا جیہا میں نتھی ہویا سی۔ میں کہیا بئی ایتھوں ہی کٹ کے نا اوتھے بہہ کے ٹی ٹائم شروع کر لیندے۔ لیکن اگوں اللہ نے کرم کرتا، کیونکہ میں اک دماغ دا کم کیتا، میں کہیا تھوڑا پانی سکاؤ۔ ہائے ہائے۔ ایہہ اوہدے کرم دے نال ہی بنی۔ نمک چیک کرنا تھوڑا جیہا، میری نا تسلی ہو جائے۔ ایتھے آ جاؤ، نمک اوتھے پئی، چیک کرا دیو اوہنوں، اوہ پیا۔ نہیں، نہیں مٹھے۔ آ چیک کرائیے نا نمک۔ او نہیں، نہیں، پاگل ہو گئے۔ بھکھا ہی آ یار ایہہ تے۔ تے ہتھ نال نا دال دیاں دو پلیٹاں وی منگا لے۔ ایہدے تے دھون دی بوٹی رکھ دینا بس۔ استاد جی۔ دھون والی ہے ہی کوئی نہیں، ساریاں گلیاں۔ دال ہی منگا لو۔ چیک تے کرنا۔ مزہ آ گیا استاد جی۔ ہاں، ہاں۔ کرو چینل سبسکرائب یار، میں کہن ڈیا، ہانڈی صحیح بنی۔ اوئے۔ سبسکرائب کرو چینل نوں۔ دی جانی، دی جانی کچنز۔ آہ دو نمبو گول گول کٹ کے پا لو، ایہہ مزہ آؤنا وا۔ او نا مٹھے، بہت۔ یار توں اپنی پلیٹ وڈی بھر کے نا اتے پا لئیں۔ بھائی استاد جی۔ کڑاہی چھانکنی اے۔ کیا کہ نہیں، نہیں کہا۔ جنے وی پیسے لگے۔ نہیں کہ رات نوں آپاں ہن ایہہ بنایا کرنا اے۔ چلو تسی گھرے چل جاؤ پت۔ جنے پیسے لگے میں دینا، مینوں دے دو۔ نہیں، نہیں، نہیں۔ جی آئے تے رکھ دو کیوں؟ اور تینوں میں دکھاواں ناظرینیا، ناظرینیا توں دیکھنا بوٹی گلی کیسی اے۔ ایہہ آ لے۔ اک کیہڑی بچہ تڑفیا، بوٹی کیہڑی سی ایہہ؟ اک منٹ بیٹے نا، بیٹے پتہ گل کی، پتہ گل۔ ایہہ فیر تسی چیک کرن والا وی اپنا رکھیا وا۔ نہیں، صحیح فیصل۔ بھا جی، بند کرو اگ۔ ایتھے یقین نہیں اے مینوں۔ بھا جی، اگ بند کر دیو۔ بند کر دو بھائی۔ چلو جی۔ کر دو بند، اوکے آ، فائنل۔ استاد جانی واسطے زوردار تاڑیاں۔ Standing ovation for Sajjad Jani. اگے تے ہو ایتھوں ہی آ رہی اے۔ ہاں، ہاں۔ ہن محنت تے پانی پھیرنا۔ اوئے، اک منٹ استاد جی، گوشت اجے گلیا نہیں۔ او، ہاں۔ ہاں، ہاں، گوشت۔ ایہہ گوشت ہی کھان کہ مونگ پھلی؟ اک ہور چیز پھڑا کوئی۔ جو مرضی پھڑا دے، جا۔ نہیں گلیا۔ بھا جی، ایتھے ڈھکن دے دیو نا، ایہناں نے ویکھی جانا ایہدے ول۔ چلو اوئے، جیہڑا مگر آیا۔ السلام علیکم ناظرین، اوتھے ٹی ٹائم تے آ جاؤ۔ تھلے رکھن لئی کوئی شے لے لو۔ کوئی نہیں، کوئی نہیں، کچھ نہیں ہوندا۔ آ جاؤ، آ جاؤ، آ جاؤ۔ السلام علیکم جی، welcome to ساڈی ہانڈی۔ او کیا کہنے، بسم اللہ ناظرین۔ پینسلاں چکو ادھر۔ میں کہنا ناظرین، پینسل نال نہیں چکیا جانا یار۔ اوئے، اوتھوں پرے ہو ذرا، اوئے۔ مٹھا صاحب، تہانوں تے نہیں ملنی، تسیں جنے کیڑے پائے نا۔ بہت، بہت، اینے تے دانش نیں۔ تسیں پائے نا، بہت کیڑے پائے آ۔ دال منگا دیو، آہندا ٹکی منگا لو، مینوں اوتھوں آہ منگا دیو۔ اوہ تہاڈی کڑاہی چ نہیں کیڑے پائے، اوہ جیہڑا اصل بناؤنا یوٹیوب والا، اوہدی۔ اوہ چھڈ، دسدا تینوں میں۔ کمال کر تی، اگ لا تی اے۔ آہا، سبحان اللہ۔ جدوں استاد جی نے انج برتناں نوں ہتھ ہی لایا سی، میں سمجھ گیا کہ اج وڈی اے۔ اوئے۔ سبحان اللہ بھئی کڑاہی کہہ جی کسے پروفیشنل کک دا کم آ۔ ناظرین، تھوڑا جیہا جیہڑا رولا نا وچ، اوہ میں گھیو نہیں پایا۔ اگر ایہدے چ گھیو ہوندا، ایہنے ایڈی سوہنی لگنا سی نا۔ ہائے، میں کتھوں کتھوں لاواں ایہہ روٹی دیاں برکیاں۔ اک منٹ چپ کریو ذرا، مزہ لین دو استاد جی نوں پہلی بائٹ دا۔ رہا نہیں جاتا، تڑپ ہی ایسی ہے۔ بس، بس۔ نہیں، نہیں۔ ہاں جی۔ اوئے یار۔ پہلی برکی تہاڈی بندی سی۔ اصولاں نال چلو۔ سدھا۔ فیصل، تینوں تیری ماں دی قسم لگے، اللہ اوہدی زندگی کرے۔ آمین۔ تینوں اوہدی قسم لگے اور تینوں تیرے بچیاں دی قسم لگے، توں جھوٹ نہیں بولنا، جھوٹ نہیں توں بولنا۔ تینوں تیرے بچیاں دی قسم لگے، جھوٹ نہیں بولنا۔ ہاں۔ ساری لنگھ گئی، سدھی لنگھ گئی ساری۔ سمجھ نہیں آئی۔ بھا جی، کتوں ہور پاسوں ذائقہ دس دیو، اگر سدھی لنگھ گئی۔ چلو رہن دیو۔ استاد جی۔ اگلے پارٹیسپینٹ۔ مینوں وی میری ماں دی قسم آ۔ نہیں، نہیں مٹھے، اک منٹ۔ استاد جی، قسم والی گل جے، اوہ میں مر گیا۔ خدا جاندا استاد جی۔ نونی۔ میں کہیا جی کوئی نظر آن لگی۔ اوئے، ادھر، واہ، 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 واہ۔ استاد جی، جینوئن۔ صحیح پکا تے اللہ دی قسم اے۔ اوہ ہو ہو۔ میں کہیا صحیح پکا لئی، ورتاؤ وی صحیح ہن۔ سچی مچی یار۔ فائنل۔ اوئے ہو۔ استاد جی۔ فائنل۔ کمال۔ ہے تاں نال ہی۔ فیل لینی اے توں۔ اوئے، دندل پے گئی ایہنوں۔ استاد جی، ایہہ قسم والی گل جے، ایہہ نذر جے تہاڈی، ایہہ میں واپس نہیں لینے۔ اوتھے ہی رہ، میں آؤنا۔ ارے نظر دے دے۔ استاد جی، میں اوتھے ہی ہاں۔ اوئے ہوئے ہوئے۔ واہ، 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 واہ۔ اوئے ہوئے۔ یار، تہاڈی وی بندی اے۔ برکی وی بندی اے نا ساڈی۔ استاد جی، لیکن کمال۔ ہاں۔ اوئے ہوئے۔ دوو نذر۔ کیا بات ہے۔ دوو نذر۔ نہیں بھئی، نذر بندی استاد دی۔ نذر دوو۔ برکی آوے گی تے نذر دواں گے، برکی۔ خدا جاندا مٹھے، باقی یار، اگر اج میرے کول 20,000 وی ہوندا، میں 20,000 نذر دے دینی سی۔ بڑی پیاری بھئی، بڑی پیاری۔ دے نذر۔ اوئے۔ قسم خدا دی مٹھے، واقعی یار۔ بھائی مٹھے، ادھر واقعی ہووے۔ لے۔ لو۔ لے جا یار۔ نہیں مٹھے، نال کچھ کمنٹس وی کرنے آ۔ نہیں استاد جی، سیریسلی، قسم توں ہٹ کے نا، مرچ نہ ہوندی، کڑاہی بمب سی۔ 100 روپے دی دے دی۔ روٹی تے لگ جا 100 روپے دا۔ استاد جی، پتہ گل کی، استاد جی، سچی مچی تسیں ستان ڈئے او سانوں۔ استاد جی، آڈینس نوں تے برکی لواؤ۔ بھائی، روٹی تے کھلا دیو۔ اوئے کالیا، برکی لا لے تیری زندگی۔ گھر the taste آؤن ڈیا وچوں۔ ہاں ہاں، پھڑ کے۔ خدا جاندا یار، کمال استاد محترم۔ ہاں جی، ایہنوں تاں بھاویں پچھلے جمعے دی کڑاہی وی ہوندی، ذائقہ صحیح آؤنا سی۔ اوئے ہوئے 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 ہوئے۔ استاد جی، ایہہ جیہڑا وچ وقفہ آ رہیا نا، ایہہ برداشت نہیں ہو رہیا۔ استاد جی، قسمے نہیں ہو رہیا۔ آ جا وی، اوہناں نوں دے ذرا اک۔ اللہ دی قسم۔ دے دے، دے دے، دے دے۔ استاد جی، نہیں برداشت۔ استاد جی، سبحان اللہ۔ فیل لینی اے توں۔ ہاں۔ بندی نذر، نذر بندی یار۔ استاد جی، ہن برداشت نہیں ہون ڈیا۔ ایہہ چ کی پیا؟ بچہ ڈگیا۔ روٹی دے نال۔ خوشی نال ڈگیا وا۔ ہاں، صحیح دس۔ استاد جی، کمال۔ سبحان اللہ۔ کمال اس۔ میرے چوہے دوڑن ڈئے استاد جی۔ اوہناں نوں فیر آن دیو کتوں۔ استاد جی، روٹی تے لا دو۔ اوئے، اک پلیٹ چ پا کے تن لینا، اک پلیٹ چ پا کے دو۔ ایہہ صحیح ورتاوا اے۔ آہو استاد جی، ایہہ بالکل صحیح ہونا جی۔ اوئے، سبحان اللہ۔ استاد جی۔ استاد جی، دے دو۔ مینوں تے نا سچی مچی یقین سی کہ ایداں دی ہوئی بننی۔ استاد جی، اوہ پرفیوم والا۔ کیوں انج کرن ڈئے استاد جی؟ استاد، پرفیوم والا، اوہ پرفیوم فلم والا۔ ہاں جی، آسرا کرو ماڑا جیہا، ذرا روک کے۔ پلیٹاں دو کرو اگے نوں۔ او یار، چمچ لیائی یار۔ استاد جی، اپنی برکی مس کر کے نا ذرا۔ میری واری سیگی۔ تسی دو برکیاں کھادیاں اگے۔ میں جان دیا کرو کتے نوں۔ جنیاں مرضی کھادیاں۔ دو دو ہو گئیاں۔ ایہہ مرچ توں بغیر سی۔ استاد جی۔ استاد جی، نران کاغان یاد آ گیا۔ ہاں۔ اوہی آئٹم آ۔ حرام کاغان توں جان چھٹ گئی، ہن نران کاغان۔ کہندا، اوہدی آواز نہیں تسی، کہندا، "استاد جی، استاد جی۔" استاد جی، سانوں تن جنیاں نوں اک پلیٹ چ دے دیو، اوہناں دوواں جنیاں نوں بھاویں۔ تسی سانوں دے دیو ہاں پلیٹ چ یار۔ روٹی نال دئیے، روٹی دے۔ روٹی دے اُتے لا کے دے دیو، ایہدے چ سالن پا دیو یار۔ لے۔ استاد جی، سبحان اللہ۔ آ نمبر ملائیو ذرا۔ بھائی نذر نیاز نہیں کالو صاحب بندی۔ لو جی، کڑاہی ذرا ایتھے۔ اوئے، چمچ پھڑیں یار ذرا۔ او چمچ نال نہیں، او اُتے۔ پلیٹ لیا یار وڈی کوئی۔ روٹیاں دے اُپر لا کے دئی جاؤ۔ رانا جی، وڈی سامی گجر بادشاہ، نذر کرو استاد جی۔ گجر صاحب نے نہیں کرنی، گجر صاحب۔ اللہ اکبر، اللہ اکبر۔ گجر نے کھادی نہیں، گجر کھائے گا تے کروں گا۔ فیصل نوں صحیح پتہ لگا ٹیسٹ the. Faisal کول سکھو کداں کھائی دی اے۔ نہیں، پتہ مینوں وی لگ گیا، میں پٹرول پواؤنا۔ فریم آؤٹ ہون ڈیا، دے دیو، میری طبیعت خراب ہو جانی اے، میں بھل جانا واں۔ او بھراوا، پلیٹ تے چمچ۔ اوئے میرے، آہ پلیٹ دے تھلے پئی آ بھاجی۔ آہ دیکھو۔ نہیں، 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 اوہ وڈی پلیٹ لیا۔ چمچ وی دیو نال۔ او یار، اوہناں نال وی گل کر لو۔ لے بھئی ناظرین۔ روٹی نے بھلائے۔ ناظرین، آہ کر بھئی، آہ کر۔ ناظرین، آہ کریں۔ ناظرین، ایہہ جگنو آ۔ ہائے اوئے میرے ربا۔ ویسے مینوں وی گھر جگنو جگنو کہندے سی، چلو۔ اچھا۔ بجھیا جگنو آ۔ اوئے تیرا بلب پین والا وا۔ میں اک گل۔ جی۔ میں تینوں کوئی بوٹی نہیں دینی۔ ٹھیک۔ صرف گریوی آ۔ استاد جی۔ صرف گریوی آ۔ استاد جی، ایہہ ساری۔ بوٹیاں نوں وی پچھے چھڈ گئی او۔ استاد جی۔ او پرے ہو۔ او کلاس میرا وا۔ ہائے۔ بسم اللہ۔ ہائے میرے ربا۔ اوئے پلیٹاں لیا وے۔ لیا دے یار۔ میں اپنی فیلنگ لفظاں چ بیان او چمچ نہیں لیا کے دتا تے پلیٹاں نال بھراں سالن۔ استاد جی، دو بوٹیاں آئیاں اجے تک۔ اپنی۔ اوئے ہوئے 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 ہوئے۔ آ پلیٹاں پھڑ۔ ایہدے چ سالن پا دینا، مینوں تھوڑا جیہا دے دو۔ دو دو بوٹیاں ہور آ، کڑاہی دے پیسے نکل آؤنے۔ بس، بہت آ۔ یار، گریوی۔ نہیں، نہیں، صرف گریوی۔ دو جنے، دو۔ بس دو جنے استاد جی۔ دو جنے، بہت، بہت۔ آہ روٹیاں پھڑا دے۔ استاد جی، ایدھر دو جنے۔ اوتھوں توں اپنی لے لے۔ میں ٹرائی کیتی سی تے بس، بس، بہت آ، بہت آ۔ روٹی لے لو استاد جی۔ ایہہ دو جنے۔ ہاں جی، بھائی فیصل نوں نال ہی لاؤن ڈئے۔ مینوں کلے نوں وی دیکھیو، ہاں، اللہ دے حکم نال۔ ہاں جی بچو جی۔ نہیں، تھوڑا کر لو استاد جی، میں نہیں کھانا۔ نہیں، تھوڑا ہی میں تینوں دوواں نوں دتا سی۔ اوئے، آہ روٹی دے۔ اج ایدھر پھڑ لو۔ او روٹی دینا۔ او دے دے۔ میں تاں سلمان لا جانے آں۔ آہو یار، اینج کر لو۔ ایہہ واپس کر دیو۔ روٹی۔ آہ اوہنوں دے دے مٹھے۔ تھوڑا ہور پا دیو، میں لا جانا بھائی فیصل نے۔ میں مٹھے نوں دے دے یار، آہ جیہڑا۔ تسی آہ لے لو۔ آہ ذرا نل کر کے، صاف صوف کر کے اوہ دے دے۔ یار، کی اے قسم۔ او روٹی تے دینا۔ بسم اللہ۔ او روٹی دے دیو یار، اپنی کھان دی پے گئی ساریاں نوں یار۔ دس یار، کدے روٹی کھادی نہیں کسے نے یار۔ روٹی دے یار۔ آہو۔ روٹی دے دے۔ آہ لے۔ بھائی پریشان کنا مزیدار لگدا۔ بڑی لمب نکل گئی۔ میری زندگی دی پہلی کڑاہی اے جیہڑی میں صحیح بنا لئی۔ اوئے ناظرین۔ استاد جی، خراب کنیاں کو کیتیاں تسی کڑاہیاں؟ اک۔ خراب نہیں کیتی، تباہ و برباد کرتی۔ مینوں واقعی جینوئن عمران خان یاد آ گیا۔ اوہنے ایداں بنائی سی ٹماٹر پا کے، پیاز پا کے۔ نو نہیں۔ استاد جی، کوئی گل نہ کرو۔ بولو نا، بولو نا۔ شو ہو رہیا وا۔ شو چل۔ ایہہ شو چلن ڈیا وا۔ آہو۔ کیا بات ہے استاد جی۔ ایہناں دے ساڈے بھین، یار تسی حساب لاؤ، اج توں 20، 25، 30، 40 سال بعد، 50 سال بعد، ہائے ہائے۔ اسی سارے پور پور ہو گئے، ایہناں چوں وی کئی پور پور ہو گئے۔ اگلی پیڑھی آئی، اوہنے چینل سبسکرائب کیتا تے اوہ ویڈیو ویکھ رہیا تھلیوں ساریاں۔ مس کرنا جی۔ وی کی لوک سی ایہہ؟ ساڈیاں ساریاں ویڈیو ویکھ رہے نیں، ویکھ رہے نیں، اوہنے 100، 200، 400، 500، 800، 1000 ویڈیو ویکھی۔ اوہدا کنا کو دل کرو یار، میں کاش ایس دور چ ہوندا۔ ہے نا؟ استاد جی، جداں تسی کم کردے ہو نا، دل نال، روح نال۔ اوہ برکی پھسی تاں وی گل کری جاندا۔ یعنی گھٹ لوک نیں ایداں دے یوٹیوب تے، جنہاں دی لوک دنیا گل سندی اے۔ اوتھوں تسی ایڈی مزیدار کڑاہی بناتی اے۔ اگر ایہہ یوٹیوب the channel زبان لا کے ٹیسٹ کرن والا چکر ہوندا نا، تے تسیں اوتھے لوا دینا سی کہ بئی آہ سارے چیک کر کے دسو کی۔ بھا جی، جیہدے ول میں ویکھ کے بنائی نا، معذرت، میں ہن تہانوں اچھی بنا لئی۔ نہیں، نہیں، سیریسلی استاد جی، کوئی نہیں زیادہ آئٹم، نہ مرچ تیز آ، نہ کوئی نظام شمسی تیز آ، بس اندر جا ہی رہی آ۔ بس تیری سپیڈ تھوڑی تیز آ۔ میں ایدھر دیکھو، تسیں فیر دھیان نہیں کرن ڈئے، مالکاں دی بہت تیز آ۔ اوہ اودوں تے بولیا ہی نہیں۔ لے لے۔ کھاؤ نا، نہیں خوش ہو کے۔ نہیں۔ صحیح سامان لو۔ اک برکی بس آہ لاؤنی، مطلب اوہ گریوی لاؤنی بس۔ ناظرین۔ سر جی، تہاڈا نواں روپ اک اج نواں ظاہر ہو گیا۔ کیا کہنے نونی۔ استاد جی، من گئے۔ سب توں مزیدار دی گل پتا کی آ؟ ایہدے چ گھیو نہیں ہیگا۔ تھوڑا آئل پایا، اوہ وی تھوڑا جیہا۔ حفظانِ صحت ہے۔ تے ایہدے چ نہ کولیسٹرول، نہ گل بات، ایہہ اوہ۔ کوئی گل نہیں۔ ٹھیک ہے نا؟ کیتی استاد جی نوں۔ بالکل، حق دی سی، بڑی تھوڑی کیتی میں۔ لے بئی۔ ذائقے دے حساب نال استاد جی۔ کاش تسیں ہوندے نا، تے تسیں کہنا سی، جانی بھائی۔ کنے دا آیا مرغا کلو؟ 550 دا۔ 800 آہ وا، 250 سلمان کول لینا۔ کل نوں 2 کلو۔ 300 تے 2 کلو لیاؤنا کل نوں۔ کی کرو؟ کل نوں 2 کلو بناواں گے، لیکن آف کیمرا بناواں گے۔ ہاں جی۔ رج کے کھانا۔ سلمان نوں دے۔ اک منٹ بھا جی، آہ ضائع نہیں کری دے ہوندے۔ کل نوں فیر یار اوہ نوالا اٹھائیں یار۔ ساجد ایدھر دیو بھائی۔ ایدھر دیو، ایدھر دیو۔ ایہہ ضائع کاہتوں کرن ڈئے تسیں یار؟ تیرے اگوں کھچی جاندا پلیٹاں آلا، توں کھا۔ اوئے میں کھان ڈیا واں، جے میں کھادا ضائع ہونا۔ کل تے استاد جی، اک آئٹم میں وی بنانی۔ اوہ کل تسیں بنا نہیں فیصل یار، تھوڑے کمنٹس تے دے دے۔ تینوں میں پہلے توں کہن ڈیا تے توں ہال تک ایہہ نہیں کہیا بئی کی۔ ایہہ کہی جانا، آہ دے دو، آہ دے دو مینوں۔ سبحان اللہ۔ محترم۔ کمپلیمنٹس۔ یقین کرو، اٹھ ملک پھرے میں، پورا پاکستان پھریا، جگہ جگہ توں کڑاہی کھادی میں۔ میں قسم کھان نوں تیار، میں انج دی کڑاہی نہیں کھادی۔ کیا بات ہے! جگہ جگہ توں تسیں کھیہ وی کھادی، اوہ دسو۔ تعریف والی گل کوئی نہیں۔ کہندے لوماں والا ایریا نا، اوتھے ہوٹل بڑے بڑے وی آئی پی تڑکے والے ہوندے۔ نہیں، نہیں، ایہہ غلط گل آ، ایہہ غلط گل۔ نہیں، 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 کڑاہی والا لوماں والے ایریے چ کڑاہیاں نہیں ہوندیاں۔ ہوندیاں وا۔ نہیں ہوندیاں۔ نہیں، او یار، اوہ ہوندیاں وا، میں سب یار، اوتھے چائے ہوندی آ، نال کیک ہوندے، یا اک ہوٹل ہوندا جیہنے نکے نکے پتیلیاں چ۔ آہو، دال، چنے۔ کدی دیکھیا لوماں والے ایریے چ کڑاہی بن رہی اے؟ ہاں جی۔ اچھا، ایہہ اپنے ایداں پایا۔ اوتھے بیسٹ بندا وا دال چاول والا۔ ایہہ اپنے ایداں پایا جیویں اواری چوں توڑ کے لے آئے۔ پراٹھے بنਦੇ نیں، سویرے سویرے پراٹھے کھاندے نیں بس۔ ایہہ پتا کنہاں دے کھان والا سی؟ جیہڑے ڈرائیور ہوٹل نہیں ہائی وے تے بندے، اوہناں دی پارٹی اے چیز۔ بھلا کرے استاد جی۔ اچھا استاد جی، کمال۔ نہیں، چیز توں ہٹ کے استاد۔ ہائے ہائے۔ استاد جی ایدھر، قسم والی گل۔ ایہدا مطلب آ میرے ہتھ چ ٹیسٹ ہیگا وا۔ ہیگا، ہیگا۔ اوہ کہندے نا اس بندے دے ہتھ چ ٹیسٹ آ۔ ایہدا مطلب میرے ہتھ چ ٹیسٹ ہے نونی۔ ہن کی ہویا وا؟ پہلے تاں کڑاہیاں تباہ۔ نونی، تیرے ہتھ چ وی بہت ٹیسٹ آ۔ تے استاد جی، تھوم کیہنے چھلیا وا؟ اچھا، چائے بنائی۔ چائے بنائی ایہنے اس قسم دی۔ یقین کر۔ یار استاد جی، گل پتا کی؟ خدا جاندا سارا کجھ ایتھے ہی رہ جانا۔ نذر وی دتی، کھانا وی کھا لیا۔ استاد جی، اوہنوں چاہ دا کہہ دیو، ادھا ادھا کپ صرف۔ دیکھو استاد جی، سونے تے سہاگا، تسیں انج کہہ لو کہ اتے ہاں بئی، کی آ رہیا؟ ہاں، ہے نا؟ فائنل آ کہ نہیں؟ کل نوں 2 کلو آ رہیا وا، ٹینشن کوئی نہیں۔ نہیں، ہن کل نوں بھلا کیہڑی کڑاہی بناؤنی آ؟ کل نوں وڈی چ بناواں گے، وڈی کڑاہی چ۔ اوہ ٹکا بوٹی، ملائی بوٹی، ایداں دا کوئی آئٹم کرو ذرا۔ یار، ایہنوں تے رچا لئیے پہلے، ایہنوں رج کے تے کھا لئیے پہلے۔ اوکے۔ استاد جی، ایہہ ساریاں نے نذراں کرائیاں، ایہہ تسیں 800 مینوں دتا، 800 میرے کول لینا وا، 800 تہاڈا اوتھے ہی آ، ایہہ سچی مچی میرے ولوں۔ اوئے۔ اوئے۔ ایہہ تہاڈے یعنی ہن 8 تے 5، 1300 ہو گئے۔ 8، 5، 1300۔ آ پھڑو فیر۔ 1300 ہو گیا۔ ہاں جی۔ 1100 دا 2 کلو مرغا۔ ٹھیک ہے۔ باقی پیاز پیوز دیکھ لینے آ۔ ٹھیک ہے۔ ست پیاز چاہیدے آ۔ اوکے۔ ایڈے ایڈے۔ تینوں میں رات نوں لسٹ بنا کے دینا۔ اوکے۔ لیکن نذر دے پیسے استاد جی نہیں انج دئی دے استاد جی۔ یار، فیر نذر دے پیسے فیر میں تہانوں کھوا دینے یار۔ نذر چوں نذر لگدی نہیں ہیگی۔ کی ہو گیا؟ لو جی ناظرین۔ چاہ دا تے کہنا۔ استاد جی، کتے اوہ میری جیہڑی ڈش ہے نا، اوہ کتے سدھی پدھری کروا دیو۔ یار، میں ایہناں دے، صحیح دسیں، صحیح دسیں، اسیں کی جدوں دا بیٹھے آں، اسیں کی کرنے آں تے اوہ سانوں ویکھ رہے آ۔ ہائے ہائے۔ ہن تہانوں سمجھ آئی ہے کہ میں کیوں اوہناں نوں کہنا کہ بھئی بھا جی میں ایداں ہی آ سر جی، تسیں اوہناں نال ریلیشن قائم کیتا وا، اوہ آڈینس والا کم ہی نہیں۔ Love you. اچھا۔ ایہہ شو نہیں ہیگا، آڈینس آرٹسٹ نہیں ہیگا۔ استاد جی، ایہہ کچھ ہور آ۔ دنیا دا پہلا خاندان ویکھیا میں تہاڈا جیہڑا 60-70 ہزار بندے دا وا۔ ہاں۔ زیادہ دا وا، زیادہ۔ ایہی ملین آ، چھڈ دے۔ اچھا استاد جی، اک میں ریکویسٹ کرنی سیگی۔ چاہ، چاہ۔ چاہ نہیں، اک تے اپنی گرفت مضبوط رکھنی، دوجے نمبر تے استاد جی، اک بندہ ایتھوں نا شامیاں لے کے آیا سی استاد جی۔ قیمے والیاں چھوٹے۔ قیمے والیاں، نال چٹنیاں وی سی تن چار تے آہ وی سی نال۔ استاد جی، اوہنوں ذرا کہہ دینا شامیاں، میرا وی استاد جی اوہنوں کہہ دینا، کہنا نالے اوہنوں کہہ دینا۔ جی ہن او یار، کاہتوں کہہ دواں میں اوہنوں شامیاں؟ ساڈی فیملی نہیں گی جی۔ کاہتوں کہہ دواں؟ میرا دل کرن ڈیا۔ لے، تیرا دل کرن ڈیا تے فیر اوہنوں کہہ دوو نا۔ شامیاں نہیں سی یار، اوہ ٹکیاں سی قیمے والیاں، چھوٹے قیمے دیاں۔ نہیں کہنا، نہیں کہنا یار، تسی سیپریٹ ملو بھائی نوں۔ میرا ذرا طبیعت نہیں صحیح، میرا 2، 3، 4 دن توں کولیسٹرول ذرا ہائی۔ میں صبح صبح ناشتے 5، 7، 10 دن تن کے ناشتے کیتے نیں، مغز پاوے، یہ وہ۔ اوہ 4 دن میں ٹھنڈا مٹھا رہیا پچھلے شوواں چ، دیکھو تسی بند بند۔ تے ہن میں ٹکیاں منگا لواں تے میں کھانیاں نہیں تے ایہہ کھا جاوے۔ نہیں، نہیں، اوہنوں کہو ٹکیاں جیہڑیاں نیں نا، اوہ اک سٹیم وی ہوندیاں نیں، اک گھٹ گھیو دے وچ وی تلیاں جاندیاں نیں۔ لے، اوہ ہی سی، اوہ جیہڑیاں، اوہ دو چٹنیاں جیہڑیاں اوہدے نال سی۔ ہائے، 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 ہائے۔ اوہ لے آ۔ اوہ نظر آئی وے۔ استاد جی، لو کمائی دا۔ شراب لو۔ شراب۔ نہیں، صحیح دس۔ کمائی دا۔ فائنل سی نا؟ اوئے ہوئے ہوئے۔ کنے اس توں فائنل کی؟ 500 تیرا، 500، 1000۔ 1500 تے سدھا سدھا ہو گیا، 1800 ہو گیا۔ سر جی، 500 میرا وی، میرے کول کیش ختم ہو گیا۔ اوئے ہوئے۔ 500 میرا وی اے۔ 6، 11، 12، 13 تے 5۔ 18۔ 18۔ تسی پائے نا اوہدے کولوں 500، مینوں ادھارا لے کے دینا سلمان کول۔ 18، 5، 23۔ تسی اوہنوں، تسی ہو گیا نہیں، اوہدے کول مینوں کیش لے کے دینا تسی۔ لیا بھائی جان، کیش دینا ذرا میرا۔ اوہدے کول آپ نہیں ہیگے۔ استاد محترم، 500 تے میرا سیگا۔ 500 تیرا نا، 500 شراز دا۔ 1000۔ 500 ایہدا۔ 1500۔ تے 100، 100 ایہناں تناں دا۔ 1000۔ ایہناں دا حساب لا۔ استاد جی، ایہناں دا 100، 100 موڑو ذرا۔ آہو، آ پھڑو۔ ایڈے تسی کتے۔ ایڈا توں ہوشیار، ایہدا وی دوو۔ آ پھڑ۔ ایہہ 500 مینوں وی دوو استاد جی۔ بہت اچھی کڑاہی سی استاد۔ ویل، ویل۔ استاد جی، کیا کہنے۔ استاد جی، قسم دی گل جے، انج دی کڑاہی استاد محترم۔ WWW heavy champion. کیا کہنے۔ میری گل سن لو استاد جی، ہتھ پائی کرن توں پہلے میرا 500 موڑ دیو۔ واہ، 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 کیا کہنے۔ ایتھے 100، 100 رکھ دتے نیں۔ کون؟ سانوں دتے نہیں تسی۔ ہیلو، ہیلو۔ اک منٹ، اک منٹ، اک منٹ، اک منٹ، اک منٹ۔ ہیلو جی۔ چک نا نہیں۔ ایہہ وی چک۔ بھاجی، آ۔ چک، چک، چک۔ آ بھائی۔ او بھائی فیصل بھج گئے، باہر بھج گئے اوہ۔ اک منٹ ٹھہر جا۔ آ ذرا، آ جا۔ گڈی چ بہہ گئے؟ نہ، نہ، گڈی چ۔ لا کالی گڈی۔ گڈی چ سوچیں وی نہ۔ یار کروں نال جا نال۔ لو جی، مینوں وی موقع مل گیا۔ بھائی، پیر دے، پیر دے۔ او نہیں، نہیں، میں آپ فون چلاؤں۔ کتھے گیا؟ کتھے گیا؟ فیصل بھائی۔ ہاں۔ او ایدھر بڑے استاد جی، ایدھر۔ کتھے؟ اودھر واش روم چ آ۔ ایدھر کھلوتے سیگے۔ نہیں۔ فیصل بھائی۔ آہ دیکھو استاد جی، استاد جی ایدھر۔ کتھے؟ آہ دیکھو، آہ۔ ایتھے پھڑ لیا میں۔ آ جا ایدھر، پرے ہوئے۔ پھڑ لیا استاد جی، آ جاؤ۔ کلیان پانی سی نا۔ کلیان کاہدی اے؟ کھا پی کے تسی فیر۔ او بس کر جا۔ چل، چل، آ جا۔ تسی ایہہ نظر دتی تے فیر لئی کیوں واپس؟ نظر۔ گلاں کردے تسی۔ او نظر تے اودھر کری ہوندی آ کہ بھائی تسی کرنا ہن کجھ۔ لو جی ناظرین، آ جاؤ، فائنل۔ اوکے، ٹاٹا، bye bye, I love you. نظر دی کوئی شے شو بنائی دی اے، اسی تہانوں۔ اودھر دیکھو ذرا، اودھر، اودھر دیکھو۔ ایہنوں کہندے انگلیاں چٹنیاں۔ پرے اودھر آ دیکھو ذرا، دیکھو۔ اوئے ہوئے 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 ہوئے۔ ہاں کاشی، کیسی ہے؟ ہلے استاد جی چیک کرنی اے میں۔ کرنی اے؟ ہاں جی۔ کر لا فیر۔ اچھا۔ لو جی۔ میں کہیا سی کوئی شے شو اپنی بنا لیں گے، میں تاں کر کے پیسے دتے نیں۔ ہاں جی۔ تسی تے ایتھے انویسٹ کر لئے سارے۔ ایدھر کھڑے ہو رہے ہو، سارے ایتھے کھڑے ہو۔ جگنو! I love you! Jugnu! I love you! Jugnu! I love you! کل آپ سے پھر ملاقات ہوگی، تب تک کے لیے اپنا خیال رکھیے۔ اللہ حافظ۔ ٹنگ۔